208 دا جیہنے نیشنل دے وچ وی ایتکی بہت تگڑے سٹاپ کیتے لاہور دے وچ۔ آ گئی ایس ویلے منڈا فیر ورکاں دا، مدثر ورک دا دھاوا ایس ویلے دھرتی ماں دے کالجے شیخ چھولے چھولے ثابت کردا ہویا۔ آہ دیکھ لگا ای سردار مظہر ڈوگر، اوہ لگ گیا پرانا پاپی شندے گجر۔ دیکھ یارا کبڈی دی لے لا چس یارا۔ آئے سردار مظہر ڈوگر، 143 ڈوگراں دی دھرتی دا مان، مدثر ڈوگر دا وڈا ویرا کہ کرنی چھڈ دے چھوٹے ویرا، نہ کر ریس پنجابیاں دی۔ ویکھ پین گے پٹاکے، کوڈی پریت پنجابیاں دی، کرنی چھڈ دے چھوٹے ویرا، نہ کر ریس پنجابیاں دی۔ عدنان جٹ اور چودھری اظہر بسرا، پنجاب پولیس والا، اک پنجاب پولیس والا تے منڈا بسراواں دا، یاراں دا یار، متراں دا متر، اور چودھری بلال جٹ، ساریاں متراں دا بہت شکریہ۔ اوہ لگ گیا جوڑا فیر، مولوی نذیر پپا پار ہو کے مار کردا، صابر حسین ایئر فورس والا بھائی اکھاں بند کر کے ایس کھڈاری تے یقین کردا۔ جوڑا لگ گیا تاں جپھا پکا ای ہوندا۔ تاڑیاں مارو سر رل کے جوڑے دی یار اک واری۔ ایہہ علی جوڑا 208 والا کر گئے پوائنٹ the وادھا۔ آ گیا فیر کہندے جی عبدالرحمان قصائی میدان دے وچ، چل پئی قصائیا پا دے کبڈی۔ عبدالرحمان قصائی دی ریڈ، ویدے گجر، ستاراں والے دا چھتا، پر موہریوں دیکھ کے اک واری فیر منڈا کردا پیا کمالاں۔ پنڈ ہے 143 ڈوگراں والی۔ آؤ صدقے پوائنٹ کنے ہو گیا جی، جاف لین دے کھاتے، ودھیا پوائنٹ the ہو گیا وادھا۔ دوئے پاسے آ گیا فیر اک واری سردار مدثر ڈوگر کھیڈ میدان دے اندر۔ چل پئی ڈوگرا پا دے کبڈی، ڈوگر دی ریڈ، سرداراں دا پت پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ ماریا ٹچ اور کہندے پوائنٹ ہو گیا فیر اک واری کبڈر دے کھاتے، نمبر ہو گیا کہندے اک واری فیر ریڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے آ گیا فیر اک واری ورکاں دا پت، چل پئی مدثر ورک پا دے کبڈی۔ سجاد ورک ہوناں دا ایس ٹائم کہندے مان آ گیا میدان دے وچ۔ آؤ صدقے، صدقے، ماریا فیر ٹچ، دیکھنا پینا پوائنٹ کدھر جائے گا، کدی سجے کدی کھبے، اور نمبر ہو گیا جی کہندے اک واری فیر سر مدثر ورک دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی ایس سمیں مدثر ورک 208 صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے جوڑدا ہویا۔ حمزہ کھڑا اگے، ساگر کھڑا، صابر دے چھوٹے ویرے کھڑے آ، وڈے ویرے دے سر تے پنڈ دی پگ آ۔ آہ لگا ای جیہدے اج کل چرچے ہوندے آ سمندری دے وچ۔ آئی سہیلا جٹ، آئی جٹ، کہ دیکھ پت جٹ دا، اج جپھے تے کھلوتا ای، شیر دا ای پتر، تاں شیر دا ای پوتا ای۔ وڈے وڈے ساہی ایہدے کولوں نئیں ڈردے، جنہوں نے پھڑیا رج دھوتا ای۔ سہیلے جٹ نے جنہوں پھڑیا رج دھوتا ای۔ سہیلا جٹ صابر حسین دا کھڈاری۔ دوئے پاسے منڈا فیر آ گیا ای عبدالرحمان قصائی۔ چل وی قصائی نے ماریا پریس، منڈا آؤ لگا ٹٹ کے نال ہی سٹیا جوڑ۔ اور دیکھدے آں لکھاں دا پوائنٹ کیہڑی ٹیم دے کھاتے جڑدا۔ اور مرتضیٰ بسرا صاحب، غفور گل صاحب، احمد سندھو صاحب، جناب الیاس بسرا، صابر بھائی صابر، جناب الیاس بسرا صاحب، بھائی نواز جٹ، محمود عالم رومو تاجی، علی احمد چیئرمین، سجاد مہار صاحب اور اعظم مہار صاحب، بہت شکریہ۔ ساڈے اج دے مکھ پردھان، اج دے کبڈی کپ دے جیہڑے جناب ساری ٹورنامنٹ کمیٹی دے اور مینجمنٹ کمیٹی دا بہت شکریہ۔ اور دوئے پاسے ساڈے اج دے انشاءاللہ مہمانِ گرامی چودھری حاجی شوکت سندھو صاحب، جناب چودھری نصراللہ ڈھلوں اور چودھری بوٹا سنگھیڑا، چودھری لیاقت نمبردار صاحب، چودھری جاوید ڈھلوں صاحب، چودھری جاوید ڈھلوں صاحب۔ اوہ دیکھ را شکیل، اوہ دیکھ را ورک دا دھاوا فیر سامنے۔ ڈوگر ہے ای، پرانا پاپی اے، تجربہ بولدا۔ آئی سردار مظہر ڈوگر 43 والا، پر پوائنٹ مدثر ورک، چڑھدی جوانی کلولے کردا ہویا منڈا پوائنٹ the کردا ہویا وادھا۔ اپنے کبڈی کلب دے کھاتے آ گیا منڈا فیر اگلی ریڈ تے بالکل تر بر تیار کہ چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں تائیں ہو گئیاں نیں ہڈیاں، رج کھادا نالے اسیں سانبھیاں نیں جاناں، تائیں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ صدقے ساگر دا حملہ، ساگر دا اٹیک تے نمبر ہو گیا جی کبڈر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا۔ سمندری کبڈی کمیٹی نوں فالو کردیاں ہوئیاں ٹیماں کردیاں پئیاں ودھیا پرفارم، پر دوئے پاسے فیر آ گیا قصائی۔ آ چٹان چھیڑ لئی او۔ تے نمبر ہو گیا جی عبدالرحمن قصائی، استاد وحیدے گجر دے شیر دے کھاتے اک نمبر دا ہو گیا فیر وادھا۔ آ گیا سردار مدثر ڈوگر کھیڈ میدان دے اندر، بالکل تیار بر تیار۔ چل پئی ڈوگرا، پا دے کبڈی، ڈوگر دی ریڈ۔ علی جوڑا کھڑ گیا وڈا مل، عتیق ورک دا شیر، پر دوئے پاسے کیتی آ فیر حمزہ نے دلیری تے نمبر ہو گیا جی سردار مدثر ڈوگر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا۔ چاچا فوجی محمد نواز جٹ، welcome جی آیاں نوں، بخیر راغلے، ست بسم اللہ، زندہ باد۔ ہاں جی، ساری کمیٹی دا ڈھیر ڈھیر سارا سواگت ہے جی۔ تد ندیم ڈوگر ہوریں ساڈے اوہ پردھان آ، جنہاں نے سمندری دی کبڈی دے ودھا لئی ایہہ چنگا قدم چکن دے وچ پورا ساتھ دتا۔ نال عدنان باٹھ ہوریں متر اور جناب پاسا سلیم سیمی جٹ، بابر گجر، رانا آتی، زاہد جٹ، بگو گجر، بھولا گجر اور مظہر ڈوگر، وحید گجر ہوراں دا اور فرحان لکھن 469 والے دا بہت بہت جیا ایہہ کم کراؤن دے وچ ودھائیاں۔ سیلا جٹ لگا سیگا، پر پوائنٹ ایس سمیں 143 مظہر ڈوگر دی ٹیم دے کھاتے جڑدا ہویا۔ آیا قصائی، سب دا سجن، سب دا بھائی، آ گیا عبدالرحمن قصائی، صوفی ثقافت صاحب حسین ایئر فورس والا، اوہدا کھڈاری پریس ماریا اور کیتا پوائنٹ اپنے ٹیم دے کھاتے۔ دھکے چل رہے اور پوائنٹ ہو گیا جی ڈھاوی دے کھاتے۔ اور جناب بہت زیادہ شکریہ، میرا شہزادہ ویرا، میرے سٹیج دی زینت، جناب چوہدری اظہر بسرا، پنجاب پولیس والا، ایس پنڈ دی کبڈی دے نال وفاداری دا ثبوت دے رہے آ۔ چوہدری اظہر بسرا صاحب، پنجاب پولیس والیاں دا سپورٹس نواں لاہور تے بالکل لائیو آ۔ سیلا جٹ، اوہ پھڑ لئی آ وینی جٹ نے۔ آ دیکھ کیہڑا جٹ نے وینی پھڑی آ کہ کردی اے دنیا سلام جٹ نوں، اوہدے یارے روکنے طوفان جٹ نوں۔ لے وی قسم لگیرا تاڑی نہیں ماردا، قسمے کبڈی دیکھن نہیں آیا۔ ایہہ صابر دا جٹ، ایہہ 208 والا جٹ، سیلا جٹ، کہ سیلے جٹ دی اکھ شکاری دیکھدا کیا ای، ایہہ اڈدیاں سٹ لیندا، سوچ کے ہتھ توں لائیں۔ ایدھر وی ورک گیا، آہ دیکھ ورک دیاں آؤنیاں، آہ مدثر ورک کردا ہویا وادھا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا منڈا فیر اک واری میدان دے وچ۔ چل پئی منڈیا، پا دے کبڈی۔ ایڈے سخت سوال نہ پچھو، اج کل ساڈا حال نہ پچھو۔ بئی سوچ ہلارے کھا جاندی، قسمے دی چال نہ پچھو۔ سوچ ہلارے کھا جاندی، قسمے دی چال نہ پچھو۔ چوہدری اسلم گجر تھانیدار، کوچ سیف سہوترا، پبا بھار ہو کے لیندے پئے چس اج دے کبڈی کپ دا۔ آؤ صدقے، قصائی نے ماریا پریس اور نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا، کردا پیا ودھیا پوائنٹ the وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ چل پئی، آ گیا زبیر ڈوگر، ڈوگراں دا پت، ندیم ڈوگر دا شیر، عادل ڈوگر مرحوم کبڈی کلب، پنڈ آ جی 528 گابے جٹیانہ۔ ماریا پریس اور پوائنٹ ہو گیا کہندے کبڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دوئے پاسے آ گیا منڈا فیر اک واری، ورکاں دا پت۔ چل پئی، آ گیا مدثر ورک۔ چل وی چل، ورک دا دھاوا ایس ویلے فیر۔ لگا مظہر ڈوگرا۔ آ لگ گیا۔ میں دسیا نا تجربہ باہلا۔ آ دیکھ پوری جند ویا رہیا۔ گٹا کیچ کیتا، کیتی چڑھائی۔ آئی سردار مظہر ڈوگر 143 والا۔ کہ بیلی بندے نیں اج دے نیانے بلیے۔ اور سانوں جاندے نہیں کھنڈ ہاں پرانے بلیے۔ سانوں جاندے نہیں کھنڈ ہاں پرانے بلیے۔ آئی سردار مظہر ڈوگر 43 والا۔ نام ہی کافی ہے، مظہر لے لا نام یارا۔ لے وی نمبر وی سن لو، 13 پوائنٹ ہے جی 43 دے اور 208 صوفی ثقافت دے کلب دے پوائنٹ ہے جی 17۔ 13-17 دا چلدا ہویا میچ، پوری اڑ-پھس والی ٹکر، ساڈا والا بھیڑ چل رہیا ہے۔ آہ دیکھ مدثر ڈوگر دا دھاوا لگا، علی جوڑا، عتیق ورک تلونڈی والے دا کھڈاری لگا ای۔ اور دیکھ پھڑی آ بینی کہ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے وکیل کر لے۔ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی علی جوڑے دے کھاتے۔ پوائنٹ ایس سمیں صوفی ثقافت کبڈی کلب دے کھاتے۔ کھاتے ہو گیا جی۔ آ گیا فیر قصائی پت۔ چل پئی عبدالرحمن قصائی، ویدے گجر دا شیر۔ تارن شکیل دا فیصلہ، پوائنٹ ہو گیا کہندے اک واری فیر کبڈر دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہو گیا وادھا، نمبر ہو گیا کہندے اک واری فیر ریڈر دے کھاتے۔ شہروز جنجوا میرا ویرا، چک نمبر 226، welcome, بخیر راغلے، ست بسم اللہ میاں منان۔ نال نال زندہ باد۔ چل بھئی آ گیا منڈا فیر اگلی ریڈ تے۔ آ چک لیا فیر، آ چھوٹا حمزہ، آ دھکا ماریا اور انرجی سیاکھی ٹیم مگیار کہندے کر لیا ودھیا پوائنٹ the وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ آ گیا فیر عبدالرحمن قصائی وچ میدانے، کردا پیا کمالاں۔ چل بھئی قصائیا پا دے کبڈی، ویدے گجر دا شیر۔ آ صدقے، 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 فیر ماریا ٹچ اور نمبر ہو گیا جی کہندے عبدالرحمن قصائی دے کھاتے۔ عبدالرحمن قصائی نے کر لیا ودھیا پوائنٹ the وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ پر دوئے پاسے چک لا آ سہیلا جٹ۔ حوصلہ بلند۔ چھیڑ لیا، بھنڈیری چھیڑ لیا بھائی ایہہ تاں۔ ایہہ آ سہیلا جٹ 8 والا۔ صابر حسین میرا صابر، ڈھیر ودھائیاں۔ آ گیا فیر سکرین دے اتے۔ اور ایہہ آ صابر حسین 208 والا، جیہنے ہمیشہ پلہ پھوک کے کبڈی دی سیوا کیتی اے۔ 208 دی دھرتی والا، ایئر فورس والا۔ ٹچ ماریا مدثر ورک، مدثر ورک۔ چل ورکا، آ دے یار کدی سجے کدی کھبے۔ پوائنٹ ہو گیا جی ورک دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی سبے صوفی ثقافت مولوی نذیر دے کلب دا۔ لے بھئی پہلے ہاف دے نمبر سن لو، 13 پوائنٹ آ جی 143 دے اور 23 پوائنٹ آ جی 208 دے۔ 13-23 دا چلدا ہویا میچ ایس ویلے، پہلا ہاف دا سیمی فائنل میچ اور 224 رپالا۔ اور باجوہ ویرے، پہلے ہاف دی کھیڈ مکمل ہوئی آ اور آپاں جیہڑے منڈے جیہڑے کل بیسٹ ہوئے سی ویرے، الاحمد شاپنگ مال اڈا پل 45، اوہناں نوں اپنا جی نکر نال سنمان ہوئے گا جی۔ بھاجی امجد جٹ صاحب، اوہناں نوں کہندے سپیشل طور تے نکر نال ہوئے گا سنمان۔ آئے گا جی منڈا عتیق ورک دا شیر ہے جی، علی جوڑا۔ آ جا برشرا۔ اور کہندا کہ سمندری کمیٹی دے وچ ایہہ میرا فیورٹ ہے جافی، ٹاپ the جافی ہے جی ایہہ۔ ایہدے واسطے کہندے جی الاحمد شاپنگ مال اڈا پل 45 سپیشل طور تے کہندے، اور کہندے کہ الاحمد شاپنگ مال اڈا پل 45، فوجی امجد جٹ، استاد امجد جٹ ہوناں ولوں کہندے علی جوڑے دا الاحمد شاپنگ مال اڈا پل 45 نزد PSO petrol pump, اوہناں ولوں سپیشل طور تے علی جوڑے دا کہندے کٹ نال کیتا جا رہیا سنمان، نکر نال ہو رہیا جی سنمان۔ زندہ باد، محبت جاری، مان جا رہیا۔ اور آئے گا ادھروں جی سردار مدثر ڈوگر۔ ڈوگر ادھر آ ببر شیرا، تیرے واسطے کہندے جی الاحمد شاپنگ مال اڈا پل 45، فوجی امجد جٹ، زندہ باد جی، نزد PSO petrol pump, اڈا پل 45، گورنمنٹ ہائی سکول سامنے کہندے دکان آ جی اوس سکول دے، PSO petrol pump دے بالکل سامنے دکان۔ جناب فوجی امجد جٹ صاحب، الاحمد شاپنگ مال، سپیشل طور تے نکر نال ہو رہیا سنمان۔ زندہ باد سردار مدثر ڈوگر دا، بہت مہربانی، بہت شکریہ بھاجی امجد جٹ صاحب جی، سو تھینکس، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آئے گا جی سہیلا جٹ۔ جٹا ادھر آ ویرے۔ آ جا، آ جا بابا شیر۔ بھج گیا، بھج کے۔ نکر بہت مہنگی ہو گئی، 500 دی نکر ہی آؤندی اے اج کل۔ تاڑیاں اک واری مارو یار فوجی واسطے، فوجی امجد جٹ۔ اور بہت مہربانی، بہت شکریہ فوجی امجد جٹ، الاحمد شاپنگ مال، اڈا 45۔ بہت مہربانی، بہت بہت شکریہ۔ سہیلے جٹ دا کہندے نکر نال ہو رہیا سنمان، نال نال کوچ سیف سہوترا، زندہ باد جی، زندہ باد۔ کبڈی ہن شروع کرو ویرے، کبڈی سٹارٹ کرو۔ لے بھئی، جیہڑا جیہڑا بندہ راضی ہے نا کبڈی تے، اک واری قسم لگے تاڑیاں مارو کبڈی واسطے یار۔ زندہ باد۔ چل بھئی آ گیا فیر اک واری مدثر ورک۔ چل بھئی ورکا پا دے کبڈی۔ ورک دی ریڈ، چاچا فوجی نواز جٹ، قمر جٹ دے والد محترم لیندے پئے پورا چس کبڈی دا۔ اور پوائنٹ کہندے ہو گیا جی مدثر ورک دا، پوائنٹ ہو گیا مدثر ورک دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا۔ آ گیا فیر کہندے سردار مدثر ڈوگر۔ چل بھئی ڈوگرا پا دے کبڈی، مظہر ڈوگر دا پیرا، چواں تے کرتا فیر حملہ، چواں تے کرتا اٹیک۔ علی جوڑا، ایہہ دونے کہندے بیسٹ ہوئے نیں تے نمبر ہو گیا جی علی جوڑے دے کھاتے۔ عتیق ورک دے شیر نے کر لیا ودھیا پوائنٹ the وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ جناب چوہدری اظہر بسرا، پنجاب پولیس، سو تھینکس، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اور میرا ویرا محمد بلال جٹ، سٹار کبڈی کھڈاری، نال نال میرا ویرا قمر جٹ، نال نال کوچ عدنان دانا جٹ، زندہ باد۔ پر دوئے پاسے آ دو منزلہ جپھا۔ کہ ٹکدی نئیں دنیا، ٹکاؤنی پیندی آ، بلے بلے ہوندی نئیں، کراؤنی پیندی آ۔ فیر چڑھدی نئیں گڈی، چڑھاؤنی پیندی آ، مندی نئیں دنیا، مناؤنی پیندی آ۔ نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ اگلے کلب وی بائی ہن تاں آ جاؤ۔ اگلے کلب وی سسی کہنا نئیں پیندا ہن ایتھے، ہے نا، آپ ہی آ جاندے آ، ہے نا۔ میں باہلا خوش آں تہاڈے تے۔ ایہہ تاں ساڈے جیہڑے آ نا ایہہ گلے خشک ہو جاندے، چھندے نوں پتا اندر اعلان کر کر کے نا، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آہ دیکھ کھرا لگا جی، ایس ویلے حمزہ لگا جی، صابر حسین ایئر فورس والے دا ویرا لگا جی ایہہ، صابر حسین ایئر فورس والے دا بائی نے کیتا پوائنٹ the وادھا۔ مدثر ورک اگلی کبڈی تے بولوگا تاں ایس سمیں منڈا ورکاں دا۔ چل وی ورکا چل، کہندا نا سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں وچ پے جاندا ہے۔ جد وی ناں کبڈی دا ترپالاں دی دھرتی تے کپ سجیا گل دسدا اے۔ ویکھو جگ توں اچا ہویا شملہ تاں کبڈی دا۔ آ جاندے ورک نے کیتا پوائنٹ the وادھا۔ اگلی کبڈی فیر 143 ڈوگراں والی۔ ایہہ آ 43 مدثر ڈوگر، مظہر ڈوگر دا منڈا کھڈاری آ ایس سمیں۔ اور لگا جی جوڑا، جوڑا، کھچ پٹی جوڑے نے، پر پوائنٹ ایس سمیں دھاوی دے کھاتے۔ اور میں ڈھیر ڈھیر سارا جیہڑا دھنواد کردا ساڈی اج دے مینجمنٹ کمیٹی دے وچ دھاڈے جٹ دا، اثر بسرا پنجاب پولیس اور بلال جٹ ورگے شہزادے بھراواں دا، جنہاں اج بھائی ایہہ کبڈی کپ کراؤن دے وچ پوری سانجھ پائی آ۔ آہ دیکھ منڈے دا گٹا کھچنا، آہ ٹیکنیک لاؤن دی تاں پوری سیگی، پر قصائی بائی کتھے، پٹھ دا گوشت کھادا قصائی نے وی۔ عبدالرحمن قصائی نے کیتا پوائنٹ the وادھا۔ آ گیا جی بائیاں دی کبڈی دا بہت ستھرا دھاوی آ ایہہ سردار مدثر ڈوگر 43 والا۔ دیکھ کھرا ماری چھال اور پوائنٹ the کیتا وادھا سردار مدثر ڈوگر نے۔ اگلی کبڈی فیر ورک دی۔ چل پئی آ گیا فیر اک واری۔ چل پئی ورکا پا دے کبڈی۔ ایہدا پنڈ کہندے آ جی 208 کھدروالا وجدا جی، 208 دی دھرتی آ۔ صابر ایئر فورس والے دا شیر جی کر گیا ودھیا پوائنٹ the وادھا۔ صدقے منڈا پٹھاں تے ماردا ہویا تھاپیاں، ودھیا پوائنٹ the منڈا کردا ہویا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ لؤ جی کہندے تاڑیاں اک واری مارو، دھوڑاں پٹدا آ گیا کبڈی کلب۔ 224 والے پنڈ آ گیا، تاڑیاں نئیں میرے آؤن دیو، پنڈ آ گیا، تاڑیاں نئیں آئیاں۔ آ گیا وی کہندے سب توں اگے اگے کہندے آ گیا شمریز رندھاوا جٹ، سلیم سیمی جٹ پورا مان کردا۔ آ گیا چھوٹا سپاں والا، آ گیا زبیر جٹ، آ گیا چھوٹا جابر سفیان اولکھ، آ گیا وچ میدانے کہندے بلال گجر، آ گیا ایس ٹائم دانش دھانا جٹ۔ آ سب توں پچھے پچھے چاچے فوجی نواز دا نور چشم، ایہنوں کہندے آ قمر جٹ۔ آ گیا چاچے منیر حسین دا پت غفران بلا جٹ۔ پوری اکیڈمی آ گئی ہے جی، عدنان دھانا جٹ کوچ ٹیم لے کے اپنی کھیڈ میدان دے وچ۔ چیک نمبر 224 ورپالا، زبیر جٹ ورگے الملے ہیرے، قمر جٹ ورگے الملے ہیرے، پر دوئے پاسے گڈ پھڑیا آ۔ صدقے صدقے کہندا گڈ تیرا پھڑ لیا، چھڈاؤن لئی وکیل کر لا، کر ہاں ذرا وکیل۔ اور پوائنٹ ہو گیا کہندے سردار مدثر ڈوگر دا۔ سردار مدثر ڈوگر نے کر لیا جی اک نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا فیر اک واری، چل پئی ورکاں دا پت پائے گا کبڈی، چل پئی مدثر ورک۔ ہاں جی، جٹ کبڈی کلب 226 رپالا گراؤنڈ چ آ گیا جی۔ زبیر جٹ، زبیر جٹ سوٹے مار جٹ میں کہنا ہوندا۔ اور آپ بسم اللہ، شروع جنجوا جی، سواگت ہے میرا شہزادہ ویرا، جناب خاور راجہ، جناب ایہہ اوہ میرے شہزادے آ جنہاں دا ہر دھپ چھاں چ میرا ساتھ دتا، شروع جنجوا ہووے، خاور راجہ ہووے، متراں دا بہت بہت جیہا شکریہ۔ اور دوئے پاسے منڈا آ گیا جی فیر قصائیاں دا، اور شمریز رندھاوا جٹ پنج والا، تسلیم سیمی چٹ رہیا، پنڈ چ محنتاں جھاتیاں ماردیاں۔ کہندے نا گرو چنگے ہون تاں شاگرداں دے ناں فیر چلدے ای ہوندے آ۔ ایہہ گرواں دیاں ٹیکنیکاں پنڈ چ بھریاں ہون تاں فیر جا کے ویرے ناں چلدے آ۔ شمریز رندھاوا جٹ 205 والا، تسلیم سیمی جٹ دا جناب آپ دا تیار کیتا ہویا کھڈاری، اور غفران بلا جٹ ایسے ہی دھرتی دا کھڈاری آ، اور چھوٹی عمر دے وچ وڈیاں سٹاں چ دھوڑاں پٹ ریڈاں پاؤن والا کھڈاری آ ایہہ غفران بلا، اور سفیان اولکھ ورگے۔ اور دوئے پاسے جناب زبیر جٹ 225 والا، چگاواں والا۔ آہ ساگر لگا۔ ایہہ صابر ساگر نے روزے رکھے سی کتے؟ اور زندہ باد جی۔ ایہہ تھوڑا جیہا نا ایہدی، مینوں پہلاں پتا سی کہ میں ویسے آکھیا منڈے دی صحت نہیں ٹھیک ہیگی۔ دوبارہ گراؤنڈاں چ آیا ساگر، اللہ پاک صحت دیوے میرے شہزادے ویرے نوں۔ آ گیا فیر جی کہندے۔ آ صدقے، صدقے، دوسر کبڈی پاؤندا منڈا، ورکاں دا پت کہندے آ جی ایہہ۔ صدقے، صدقے مدثر ورک، پر موہریوں دیکھ خطرناک جاپھی کرا گیا بلے بلے۔ آ دیکھ سردار مظہر ڈوگر دا چھندا شاگرد، 143 ڈوگرانوالی پنڈ، تے نمبر ہو گیا جی کبڈر دے کھاتے۔ اور بلال جٹ میرا ویرا، محمد بلال جٹ، سٹار کبڈی کھڈاری، میری کھیڈ میدان دی رونق۔ ویلکم جی ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈ میدان سواگت۔ جناب، اور کہندے کہ سپورٹس نواں لاہور یوٹیوب چینل چلاؤندا پیا اج دا میچ، کہندے پوری ورلڈ تے لائیو سپورٹس نواں لاہور یوٹیوب چینل۔ چلو، چلو۔ بلال بھائی، بلال، بلال ادھر آ یار، بھائی بلال ادھر آ جا۔ ٹورنامنٹ کرانے کتے سوکھے آ؟ سلام دعا تے ٹورنامنٹ والا بندہ رکھدا ای نہیں ہوندا۔ آ جا، آ جا، آ جا، آپاں مہماناں نوں ویلکم کرنا۔ بلال جٹ۔ اور آ دیکھ را، چل وی چل قصائیا، آ جاندا ای قصائی۔ اور نال ہی پوائنٹ جوڑیا منڈے نے اپنی ٹیم دے کھاتے۔ عدنان جٹ، بلال جٹ، اظہر بسرا پنجاب پولیس والے ساڈے اج دے کبڈی دے پردھان۔ دوویں پاسے آ گیا سردار مدثر ڈوگر، 43 والا، مظہر ڈوگر دا چھوٹا ویرا، سردار مدثر ڈوگر۔ آ لگا ای حمزہ صابر حسین دا ویرا، بڑے میاں تے بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ اور چل وی کھلاریا باہر، پوائنٹ ایس ویلے سردار مدثر ڈوگر جوڑدا ہویا آپدے کلب دے کھاتے۔ آ گیا جی دوئے پاسے منڈا فیر ایس ویلے قصائی۔ چل پئی، آ گیا منڈا اک ریڈ تے فیر۔ آؤ صدقے، صدقے، ماریا ٹچ۔ آ تاں صدقے، صدقے، نمبر ہو گیا جی عبدالرحمان قصائی دے کھاتے۔ ودھیا پوائنٹ the ہو گیا فیر وادھا، پوائنٹ ہو گیا کہندے عبدالرحمان قصائی دے کھاتے۔ آ گیا منڈا فیر ڈوگراں دا۔ چل پئی زبیر ڈوگر، پا دے کبڈی، زبیر ڈوگر دی ریڈ۔ چواں تے کرتا منڈے نے حملہ۔ آ دیکھ صدقے سہیلا جٹ، سہیلا جٹ، زبیر ڈوگر آئی، جٹا ڈوگر آئی، جٹا قائم ہو جا۔ آ حمزہ صابر بھرا کتھے رہ گیا؟ مولوی ویر، آ دیکھ لے کبڈی، رکھ لیا ای تھلے۔ ایہنوں کہندے آ لاک لاؤنا۔ پوائنٹ ہو گیا جاپ لین دے کھاتے۔ میاں منال میرا ویرا پورا لیندا پیا ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ شروع جنجوعہ پوری ٹیم دا جی سواگت ہے جی، ویلکم، بخیر راغلے۔ آ گیا منڈا فیر جی، آ صدقے مدثر ورک۔ آ گیا فیر منڈا ورکاں دا، ورک آ گیا فیر میدان دے وچ۔ صدقے، نا نا ڈوگرا، پچھاں، پچھاں، پچھاں۔ اے ورک ویر گیا، ورک دی گراڑی اڑ گئی تے نمبر ہو گیا جی کبڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا کہندے ریڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the ہو گیا وادھا۔ ٹیم کہندے کھیڈ میدان دی رونق، زندہ باد جی زندہ باد۔ چل بھئی چل۔ آ جی، تشریف لے کے آ رہے ساڈے مہمان گرامی جناب۔ ایہہ کیہڑی ٹیم آ شکیل؟ 28 دی؟ 528۔ 528۔ 528 دا کلب گراؤنڈ چ آ گیا جی۔ سارے کھڈاریاں دا سواگت آ جی۔ 528 دا سیٹ بن پھب کے آئے آ جناب۔ ہاں جی، اس میچ ونر جی 208 صوفی ثقافت کبڈی کلب صابر اور کوچ مولوی نصیر ہوراں ڈھیر ڈھیر ساریاں مبارکاں۔ ودھائیاں جی۔ 23-37 توں ایہہ میچ جیہڑا 208 نے ون کیتا۔ اور جناب بھائی ندیم ڈوگر صاحب، یا سیمی جٹ صاحب، جناب ساریاں دا بہت بہت شکریہ جی۔ جناب چوہدری شوکت سندھو صاحب، چوہدری نصراللہ ڈھلوں، نام ہی کافی ہے۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب، چوہدری بوٹا سنگھیڑا، چوہدری لیاقت نمبردار صاحب، چوہدری جاوید ڈھلوں، جناب ساری سنگت دا بہت بہت جی سواگت ہے۔ ساڈے اج دے چیچے پردھان پروہنے تشریف لے کے آ رہے اج دے کبڈی کپ دے اتے۔ جناب چوہدری شوکت سندھو صاحب، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، جناب سب دا بہت بہت شکریہ۔ اور 143 دے کلب دا بہت بہت شکریہ۔ اور سردار آؤ ڈوگر دے سارے کلب دا جی۔ آیا ای فیر۔ کہندے ڈھلوں جٹ، چوہدری نصراللہ ڈھلوں، اونلی اینڈ ون، نال نال حاجی شوکت علی سندھو صاحب، علاقے دی منی پرمنی سیاسی سماجی رہنمائی شخصیت ہے۔ نال نال جناب چوہدری خالد جاوید ڈھلوں صاحب اور نال نال جی ایس ٹائم میرے پنڈ والا فخر، اڈے 45 دا فخر آ گیا۔ کہندے چوہدری اطہر منیر بھنڈر کھیڈ آ گئے نیں میدان دے وچ۔ چوہدری اطہر منیر بھنڈر نے کیتا گراؤنڈ کہندے جوائن، سٹیج دی بن گیا رفتہ تے رونق۔ ویلکم جی ویلکم، بخیر اگلے ست بسم اللہ۔ زندہ باد جی۔ دیکھ پروٹوکول آ دیکھ دھانے جٹا، پروٹوکول دیکھ۔ جناب چوہدری نصراللہ ڈھلوں، اونلی اینڈ ون۔ علاقے دے کہندے کتے وی کھیڈ ہووے، کبڈی ہووے، فٹ بال ہووے، ہاکی ہووے، ایہہ ڈھلوں کہندے بلے بلے چلاؤندا ڈھلوں، پورا جوڑدا موڈھے نال موڈھا۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب۔ ڈبے دا منہ کر ساڈے ول، ساڈے ول۔ اوہ دوجے ڈبیاں دا منہ وی نا تھوڑا جیہا باہر نوں کڈھ کے تے عین ساڈے ول نوں کر دے۔ جناب، اور انتہائی شکریہ ادا کراں گے علاقے دی منی پرمنی سیاسی سماجی رہنمائی شخصیت جناب حاجی شوکت علی سندھو، زندہ باد، زندہ باد۔ آئے 45 دا فخر۔ چھوٹے ڈبے دا، چھوٹے دا۔ اطہر منیر بھنڈر۔ ایتھے۔ آ گیا جی چوہدری نصراللہ ڈھلوں، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، ویلکم جی ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ۔ چوہدری خالد جاوید ڈھلوں، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ چوہدری خالد جاوید ڈھلوں صاحب، چوہدری اطہر منیر بھنڈر۔ آ صدقے آ گیا ساڈا چوہدری لیاقت علی نمبردار۔ او زندہ باد جی، زندہ باد۔ ویلکم جی ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھڑے متھے سواگت۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب، نال نال حاجی شوکت علی سندھو، زندہ باد، ویلکم جی آیاں نوں، بخیر راغلے، ست بسم اللہ، زندہ باد جی۔ ساڈے سوہنے پروہنے چوہدری خالد جاوید ڈھلوں، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آ صدقے چوہدری خالد جاوید ڈھلوں صاحب، چوہدری اطہر منیر بھنڈر۔ آ صدقے، آ اڈا 45 دا فخر آ جی ایہہ چوہدری اطہر منیر بھنڈر صاحب، ویلکم جی ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ۔ زندہ باد جی۔ ساڈے ایہہ مہمانِ معظم، ایہہ ساڈے مہمانِ معظم، مہمانِ خصوصی، ایس ٹائم بنے میری گراؤنڈ دی رونق، بنے میری سٹیج دی زینت۔ ویلکم جی آیاں نوں، بخیر راغلے، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھڑے متھے سواگت۔ جناب چوہدری اظہر بسرا، پنجاب پولیس، ویلکم جی ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ۔ جناب آر جی ساڈے ایہہ سوہنے پروہنے ایس ٹائم میری کھیڈ میدان دی رونق نیں۔ 45 دا کہندے فخر آ جی ایہہ ساڈا ویرا جناب چوہدری اطہر منیر بھنڈر۔ ہاں جی، ڈھول والیا جی بس۔ ڈھول والیا 1 منٹ بس کر دے۔ ڈھول۔ 1 منٹ جی، 1 منٹ۔ شکیل اظہر بسرا صاحب، 1 منٹ۔ 1 منٹ جی، میں نا شیرو جنجوعہ، تینوں پتا ہی آ نا کہ آپاں گوجرے ٹوبے توں آئی دا۔ اور میں ایہناں گھٹ پنڈاں دے وچ آ کے بول رہیا واں، کیونکہ ایتھے اپنے کمنٹیٹر وی ہیگے آ۔ میں جد وی آیا، ٹیماں میں وکھو وکھ ویکھیاں، تاں صاف ستھرا جی، وکھو وکھ ٹیماں ویکھیاں، لیکن سٹیج تے جیہڑی چدھرا ویکھی آ نا، میں ہمیشہ اس علاقے چ ایہی ویکھی آ۔ تاڑی مارو سارے رل کے، چوہدری شوکت سندھو صاحب، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، چوہدری بوٹا سگھیڑا، چوہدری لیاقت نمبردار صاحب اور چوہدری خالد جاوید ڈھلوں صاحب اور چوہدری لیاقت نمبردار۔ جناب، ایہہ اوہ چدھراواں نیں جیہڑے پلاں پھوک کے چدھراواں کردیاں۔ اور چوہدری اطہر منیر بھنڈر ساڈا نوجوان، ایہہ اوہ بندہ جیہنے یاراں نال کھڑن دا ٹھیکہ لیا۔ چوہدری اطہر منیر بھنڈر صاحب، تہاڈی آمد دا بہت بہت شکریہ۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب، جناب، ایسے نال ہی پچھلے میچ دے اور جیہڑے ایہہ پچھلے میچ منڈے کہندے ڈکلیئر ہوئے نیں، بیسٹ ہوئے نیں، الاحمد شاپنگ مال، اڈا پل 45، فوجی امجد جٹ صاحب ولوں کہندے سنمان جان گے نکراں نال۔ آئے گا جی محمد شمریز رندھاوا جٹ، استاد سلیم سمی دا مان آئے گا جی سنمان واسطے۔ شمریز کتھے آ؟ کل والے میچ the best ہویا۔ 1 منٹ شکیل، 1 منٹ۔ بھائی عدنان بٹ، بہت گھٹ ٹائم تاں ہے نہیں۔ بھائی عدنان، بھائی عدنان، 1 منٹ ایدھر آیو۔ بھائی ندیم ڈوگر جی، 1 منٹ۔ بھائی ندیم ڈوگر جی، جیہڑی سمندری کمیٹی دے ممبر آ میرے کول، 2 منٹ آؤ چل کے۔ سمندری کمیٹی دے ممبر آ جیہڑے۔ کتھے دانا، کتھے آپ؟ آؤ، آ گیا۔ ایدھر آؤ بھا جی۔ دانا، ایدھر آ۔ سپورٹس نامہ لاہور والا ضرور کریں گل۔ تے نصراللہ ڈھلوں صاحب تے شوکت سندھو صاحب کہ نا چنگے کم کرن دے وچ نا چنگیاں نسلاں دی لوڑ ہوندی اے۔ اور اوہی چنگے کم کردے جنہاں نوں کن پئے ہون۔ تاں سیمی جی، اوہی ڈھگا نا ایہہ کڈھدا ہوندا ریڑھا باہر جیہدے کن چنگا پیا ہووے۔ اور تہاڈے کن پئے آ، میں ویکھ رہیا اج کہ آہ جیہڑے میرے نال بندے کھلوتے آ، ایہہ اوہ بندے آ جنہاں نے لہندے پنجاب دی کبڈی چ تبدیلی لے کے آئے نیں۔ ایہہ اوہ بندے آ جنہاں نے چھوٹی کبڈی بارے سوچیا۔ ایہہ اوہ بندے آ جنہاں نے غریب گھر دے منڈیاں بارے سوچیا۔ ایہہ اوہ بندے آ جنہاں نے سمندری دی کبڈی بارے سوچیا۔ اک واری ہر بندہ ایہناں بندیاں لئی تاڑی مارے یار سارے رل کے۔ میں سوشل میڈیا تے ایہناں دے کم ویکھنا، سوشل میڈیا تے کم ویکھنا ایہناں دے جیہڑے کی کردے نیں ایہہ، من خوش ہوندا کہ ایہہ بندے ایداں دے کم کر رہے نیں۔ ٹائم دی پابندی ایہہ کردے نیں، پلیئراں دے سٹ لگن دے خیال ایہہ کردے نیں۔ تیل بم دا خاتمہ ایہناں نے کیتا۔ سمندری والیو، ایہہ بندے ہور کی کرن تہاڈے لئی؟ اک واری سمندری کمیٹی لئی سارے رل کے سچی سچی تاڑی مارو، پتہ لگے چنگا کم کر رہے نیں۔ جنہاں وچ عدنان باٹھ اے، فرحان لکھن اے، بھائی زاہد جٹ نیں، بگو گجر اے، بھولا گجر اے، مظہر ڈوگر اے، بھائی وحید گجر جی نیں، رانا عاطف آتی جی نیں اور بھائی ندیم ڈوگر میرے نال نیں اور نال نال بھائی صاحب سوتھرے ہوری نیں، بابر گجر اے اور آہ بندہ جیہڑا میں کہندا ہوندا کہ سمندری وچ کبڈی دا وفادار بندہ، ایہہ آ سلیم سیمی جٹ۔ ایہہ ٹورنامنٹ کمیٹی جیہڑی ساڈی سمندری کمیٹی دا، ایہہ سمجھ لو کہ پگ آ۔ سو سارے متراں دا بہت شکریہ، بھائی عدنان باٹھ ہوراں دا اور پوری کمیٹی دا۔ ایہہ ساڈی سمندری دی کبڈی لئی ریڑھ دی ہڈی دا کم کر رہے نیں۔ میں شکریہ ادا کراں گے اور میں دسدا جاواں کہ میں اج ایتھے نہیں گل کر رہیا، میں ٹبھ وی گل کیتی اے اور کجھ دناں تک میں ودیس جا رہیا، کبڈی کپ دے اتے باہر جا رہیا، اوتھے وی گل کراں گا کہ میں باہر جانا، میچاں چ پتہ لگدا، دل خوش ہوندا، میرے پاکستان چ وی کم ہون لگ پئے نیں۔ انشاءاللہ جی میں سمندری کمیٹی دے نال آں، جتھے آواز مارن، ساڈی لوڑ پوے، اسیں نال آں۔ سمندری کمیٹی زندہ باد اے۔ اور اک شعر بھائی ندیم ڈوگر جی کہ جنے منہ اونیاں گلاں، پر اک گل اے ڈن، سمندری کمیٹی کل وی نمبر 1 سی تے اج وی نمبر 1، انشاءاللہ نمبر 1 آ جی ایہہ۔ آ جا شمریز، کتھے آ؟ شمریز آ ایدھر، تیرے واسطے جی۔ ایہہ فوجی امجد جٹ صاحب کل لائیو دیکھن ڈئے سی، لائیو میچ دیکھن ڈئے سی۔ اوہناں نے کہیا کہ رپالا والا کبڈی کپ بڑا ودھیا لگا، بڑا پسند آیا۔ اوہناں نے کہندے جی سپیشل نکراں نال سنمان کیتا کھڈاریاں دا۔ سپیشل طور تے شمریز رندھاوے واسطے، استاد سلیم سیمی دے شعر واسطے نکر نال ہوندا پیا سنمان۔ الم شاپنگ مال، اڈا پل 45، فوجی امجد جٹ ولوں سپیشل طور تے نکر نال ہوندا پیا سنمان جناب شمریز رندھاوا جٹ۔ زندہ باد جی، زندہ باد۔ آ گیا زبیر جٹ، زبیر جٹ آ گیا جی چگاوے والا۔ اس منڈے نے کل کہندے کہ جپھیاں لئی دھوڑ کڈھ چھڈی آ۔ زندہ باد جی۔ کہ حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا، ایویں تے نہیں پنڈ پنڈ رولا جٹ دا۔ کہندے کوچ صاحب سہوترے دا شعر ہے جی ایہہ، جابر کموہاں دا، علی ظفر کموہاں دا مان ہے جی۔ ایہدا پنڈ ہے جی 225 چگاواں۔ الم شاپنگ مال ولوں نکر نال ہو رہیا سنمان۔ آہ منڈا جی کیف، ایہہ آ جی نکا منڈا کہندے کیف، سپیشل طور تے جی الم شاپنگ مال ولوں ایہہ نکر نال ہو رہیا سنمان جی۔ اور کہندے کہ سپورٹس نواں لاہور۔ سو بہت مہربانی، بہت شکریہ چودھری نصراللہ ڈھلوں صاحب۔ کہ کوئی نہیں اپنا اس دنیا تے، مطلبی نیں یار بیلی۔ چودھری ادھر، کوئی نہیں اپنا اس دنیا تے، مطلبی نیں یار بیلی، غیر وی اپنے بن جاندے نیں۔ جدوں جیب چ ہووے پیسہ دھیلی، یاریاں وچوں لبھدا کچھ نہیں، بھاویں روڑھ دو نوٹاں دی تھیلی۔ اکھ ہے مترا اودوں کھلدی، جدوں جیب ہو جے ویہلی۔ اکھ ہے مترا اودوں کھلدی، جدوں جیب ہو جے ویہلی۔ چوہدری نصر اللہ ڈھلوں صاحب، سب بھری جوب دے یار نیں۔ چوہدری عطر منیر بھنڈر جناب، میرے پنڈ دا فخر ہے جی ایہہ، اور انشاءاللہ میرے والے کپ تے وی، 21 والے کپ تے وی، پنڈ والے کپ تے وی انشاءاللہ ساڈے پردھان پروہنے نیں، جنے وی ساڈے سٹیج تے بیٹھے نیں، ایہناں دی محبت نوں سلام آ۔ اور کہندے کہ علاقے چ کتے وی کبڈی ہووے، علاقے چ فٹبال ہووے، ہاکی ہووے، والی بال ہووے، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، نال نال چوہدری عطر منیر بھنڈر، نال نال حاجی شوکت علی سندھو صاحب بھرپور تعاون کردے نیں، محبت سانجھی کردے، پیار سانجھا کردے۔ مالک ایہناں نوں سلامت رکھے، مالک ایہناں دی محبت سلامت رکھے، مالک ایہناں دا پیار سلامت رکھے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور بلال گجر، مینوں نا بلال گجر دے نا، شندیا، توں ایہدیاں کھاندا رہیا ساریاں۔ ہیں؟ بلال گجر، میں ایہہ دو ویرے آ ساڈے ایس علاقے دی کبڈی دے، شندا گجر، بلال گجر۔ چین کھڑ گئی اے جی ایہہ زبیر جٹ، بلال گجر، جناب دھانے جٹ اور دانش دھانا اور قمر جٹ آ جی، دھانے جٹ دے شاگرد کھڑ گیا جی ایس سمیں چین دے وچ 224 گاں برپالا جٹ کبڈی کلب دے۔ اور میرے پردھان چوہدری حاجی شوکت علی سندھو صاحب، چوہدری نصراللہ ڈھلوں، ہار توں پچھاں چ دھرتی دے کھاتے کیتا پھانڈ دا وادھا۔ 528 والا منڈا بولدا تابا حسن۔ زبیر ڈوگر آ لگ گیا جٹ، عابد بدیشے دا یار آئی جٹ آ، 9 والے بدیشے دا یار آ ایہہ زبیر جٹ عابد بدیشے دا۔ آہ دیکھ را ویرا لگا، کر گیا اکٹھا۔ آہ دیکھ را کر گیا چکے جام۔ آئی زبیر جٹ، کہندا کھلڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ غصہ چڑھ جے پارس آ چھل دیندے نیں۔ پوائنٹ کہندے زبیر جٹ دا پوائنٹ ہو گیا۔ کہندے چوہدری نصراللہ ڈھلوں صاحب، ایہہ کہندے کہ گوانڈھی پنڈ دا منڈا، ایہدا پنڈ ہے جی 225 چکاواں۔ چوہدری عطر منیر بھنڈل، زندہ باد جی، لیندے پئے پورا اج دے کبڈی کپ دا ٹھٹھ۔ زندہ باد، زندہ باد۔ چرپی آ گیا چاچے منیر دا پت، پنڈ ہے جی 224، ایسے دھرتی دا کہندے آ جی مان، ایہدا ناں ہے جی غفران بلا، پا گیا کبڈی کھیڈ میدان دے اندر۔ اک نئیں آ گیا اجمل ڈوگر۔ آ صدقے ٹاپ the جعفران کھڑ گیا جی۔ چل پئی پا دے کبڈی جٹا، جٹ، جٹ دی ریڈ، 2 نمبر تے ماریا ٹچ، پریس ماریا اور پوائنٹ ہو گیا جی کہندے غفران بلے جٹ دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا۔ چوہدری خالد جاوید ڈھلوں صاحب، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اور نال نال ساڈے چوہدری لیاقت علی نمبردار، پر دوئے پاسے زبیر جٹ دا گٹ، پھڑدا گھٹ نہیں، پھڑ کے چھڈدا ایہہ جھنڈے گڑدا۔ بلال جٹا دیکھ لے کبڈی، شہروز جنجوعہ پبا بھار تے نمبر ہو گیا جی کوچ سیف سہوترے دے شیر دے کھاتے۔ ہاں جی، لالا جابر کبڈی کلب والے کھڈاری دا ہو گیا پوائنٹ ایہہ۔ ایہہ اج زبیر جٹ، چکاواں پنڈ والا، عابد بدیشے دا یار۔ آہ دیکھاں گے سفیان اولکھ، اولکھ دا منڈا ایس ویلے کبڈی دے اتے بولدا دھاوا سفیان اولکھ۔ دھانا جٹ، اوہدیاں کرائیاں محنتاں۔ آہ لگائی ایس ویلے اجمل ڈوگر، سردار اجمل ڈوگر لگا، پوائنٹ سفیان اولکھ دے کھاتے۔ چوہدری اطہر منیر بھنڈر صاحب اور ڈھیر ڈھیر سارا شکریہ چوہدری اظہر بسرا پنجاب پولیس والا جناب، 1000 روپیہ انعام دا، حوصلہ افزائی، شکریہ چوہدری اظہر بسرا پنجاب پولیس۔ آہ دیکھ را چھوٹا منڈا اور بلال گجر قائم ہو جا، شندا گھرے جا کے دسو گا فیر کہ جپھا اج کوئی نہیں لایا۔ چل وی گجرا، آئی لگا منڈا۔ اے دانش جٹ، صفراں تے بولدی جوانی جٹ دی، ایویں تاں نئیں دنیا دیوانی جٹ دی۔ اڑب صبا ہے نشانی جٹ دی، ایویں تاں نئیں دنیا دیوانی جٹ دی۔ ایہہ میرا نکا ویرا جی، ایہہ صدقے دھانا جٹ کر گیا ودھیا پوائنٹ the وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ تاڑیاں مارو پان والے، اپنے پنڈ والا منڈا اے۔ دھانے ادھر آ، دھانے۔ ہاں، ادھر آ۔ حاجی شوکت علی سندھو صاحب ولوں تیرے واسطے جی 1000 روپے دا جائے گا انعام۔ اور نال نال جی چوہدری نصراللہ ڈھلوں صاحب ولوں اسپیشل طور تے 1000 روپیہ، نال نال چوہدری خالد جاوید ڈھلوں صاحب ولوں اسپیشل طور تے 1000 روپے دا انعام۔ محبت، مان، سیوا۔ چل پئی رندھاوا جٹ، چل پئی جٹا پا دے کبڈی، رندھاوے دی ریڈ۔ اور جناب چاچا فوجی محمد نواز جٹ لیندے پئے پورا اج دے کبڈی کپ دا ٹھٹھ۔ چل پئی باجوہ۔ ہاں جی، منڈا آ گیا جی 528 ولوں فیر۔ چل وی چل۔ 528 دی دھرتی والا منڈا فیر ایس سمیں۔ آ لگے بلال گجر، پر ڈبل ٹچ، پوائنٹ ایس سمیں ہو گیا جی جناب دھاوی دے کھاتے۔ غفران بلا جٹ آ گیا جی۔ کہندا ہرا پایا چٹا چولا۔ ہویا، جت ویاہ کے چھڈی۔ دیکھ اج کھیڈن آیا ای جٹاں دا پت کبڈی، دیکھ اج کھیڈن آیا ای جٹاں دا پت کبڈی۔ ایہہ دانے جٹ دا آپ دا تیار کیتا ہویا میزائل آ۔ آہ دیکھیا چھوڑیاں تباہ کردا آیا۔ تاڑیاں مار سر رل کے غفران بلے جٹ لئی۔ پوائنٹ ہو گئے جٹ دے کھاتے۔ ایدھر میں ڈھیر سارا سواگت کردا اس علاقے دی اوہ چدھرا، جس چدھرا نے ہمیشہ بھلائی چنگیائی دے کماں دے وچ حصہ پایا۔ آ جا غفران بلے نوں، غفران بلے آ جا۔ اج شوکت علی سندھو نا ایہہ سنیارے دی اکھ رکھدے آ، ایہہ پرکھ رکھدے آ۔ کہندے نیں دانشمند پہچان کریندے۔ آبا سار نہ کائی، لکڑہارے لین بزاروں، جو سستی مٹھیائی، آہ دیکھ منڈا لگا ای۔ آ جٹ، ایہہ قمر جٹ۔ چاچا فوجی نواز کتھے آ؟ ایہہ پتر فیر فیر گیا۔ ایدھر آ قمر جٹ، توں وی سٹیج تے آ۔ تیرا پنڈ آ ویرے، ایدھر آ سٹیج تے بھج کے آ۔ اور میں انتہائی شکریہ ادا کراں گا جناب چوہدری صفر گجر آف دبئی اور نال نال عمران سلطانی آف دبئی اور نال نال میرا ویرا علی بجلی کبڈی پلیئر آف دبئی، علی بجلی صاحب سو تھینکس، اور نال نال چوہدری صفر گجر آف دبئی اور نال نال عمران سلطانی آف دبئی، ایہناں دی محبت نوں سلام آ۔ اور چوہدری نصراللہ ڈھلوں صاحب نال بھراواں ورگا پیار۔ اور کہندے کہ پچھلے دناں وچ چوہدری نصراللہ ڈھلوں کہندے دبئی گئے نیں، اوہناں نے بڑی محبت کیتی، بڑا پیار کیتا۔ مالک ایہناں ویراں نوں سلامت رکھے۔ دبئی والیو زندہ باد، زندہ باد۔ سفیان ملک سٹیج تے آ۔ اولکھ آ جا۔ چل پیا دیکھ زبیر جٹ، زبیر جٹ، زبیر جٹ۔ پنڈ ہے جی 225 چگاواں، کراؤندا پیا منڈا بلے بلے تے نمبر ہو گیا جی زبیر جٹ دا۔ صدقے، پوائنٹ ہو گیا زبیر جٹ دے کھاتے۔ جٹا توں وی آ سٹیج تے۔ جٹا چل ذرا سٹیج توں وی، تیرے واسطے انعام جائے گا، مان جائے گی۔ شمریز دا فیر آ گیا باجوہ، شمریز آ گیا فیر۔ چل وی سدھی جٹ دا کھڈاری ایس ویلے بولدا دھاوا۔ شمریز رندھاوا جٹ، کہندا ڈولیا چ مور نہیں بنائی جٹ نے، جد پوری کر کے وکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈول گئے، ریڈ جدوں پنڈ وچ پائی جٹ نے، ریڈ جدوں پنڈ وچ پائی جٹ نے۔ اودھر وی منڈا ایس ویلے 528 والا، ایس ویلے زبیر ڈوگر، منڈا ڈوگراں دا دھاوا بولدا ہویا، ٹکر کدے نال ہوندی اے۔ آ لگے دانش جٹ لگا، پوائنٹ ایس ویلے زبیر ڈوگر دے۔ آ گیا بلا فیر، غفران بلے نوں کنے ڈکنا۔ ایہہ آ شیر پنجابی، جھومدا پیلاں پاؤندا آوے، جیویں مست شرابی، جیہنے ایہدا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائی، اوکھا بلے نال کھہنا۔ تاڑیاں مارو سارے رل کے۔ ایہہ غفران بلا، ایدھر میریاں اوہ چدھراواں جنہاں دا نام چلدا، جناب چوہدری نصراللہ ڈھلوں جی، نام ہی کافی ہے، ون اینڈ اونلی۔ ایس علاقے دی اوہ پگ، جیہڑی پگ نے ہمیشہ دسیا چدھرا کر کے۔ آ لگے قمر جٹ رپالا والا۔ آ چاچے فوجی نواز دا ببر شیر پت کرتا پان دا وادھا ایس سمیں۔ اپنی آ جا وی جٹ آ جا، قمر جٹ آ جا۔ حاجی شوکت علی سندھو صاحب، ایہہ اوہ بندے آ جنہاں نے میرے دسیا آ کے کہ کھاڑیاں دے وچ کداں آئی دا۔ حاجی شوکت علی سندھو صاحب، ایس علاقے دی اچی سچی پگ چدھرا دا سواگت ہے۔ تے بس چوہدری نصراللہ ڈھلوں جی، تے تنویر پنڈر آ، متراں دا ناں چلدا جیویں چل رہی ہے AK-47۔ آ لگے منڈا ڈوگراں دا، لگا منڈا ایس ویلے 528 والا اجمل ڈوگر دا پیر بھائی لگا جی ایہہ، اور ساتھ ندیم ڈوگر دا کھڈاری کیتا ایس ویلے چکے جام اور پان دا کیتا وادھا اپنے کلب دے کھاتے۔ اور نال ہی جی ایس ویلے دوآ سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا، دھرتی آ 224 کافر پالاں دی۔ اور چوہدری عابد بدیشہ صاحب 209 والے، بہت بہت سواگت تہاڈے۔ چل بھئی۔ اج دے گراؤنڈ آمد تے۔ چل بھئی، آ گیا منڈا فیر اگلی ریڈ تے۔ آ دیکھ ساڈے جی ایس ٹائم پردھان پروہنے جناب چوہدری عطر منیر بھنڈر، زندہ باد، فخرِ 45 اڈا، میدان دی بن گئے رونق، نال نال حاجی شوکت علی سندھو صاحب، نال نال ساڈے چوہدری نصراللہ ڈھلوں، زندہ باد، زندہ باد، چوہدری خالد جاوید ڈھلوں صاحب، اور نال نال ساڈے ایس ٹائم نمبردار لیندے پئے اج دے کبڈی کپ دا ٹھٹھ، چوہدری لیاقت علی نمبردار صاحب، سو تھینکس، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ آ صدقے، آ سوہنا سنکھا بھنڈر، جناب چوہدری عطر منیر بھنڈر، فخرِ 45 اڈا، سو تھینکس، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ زندہ باد جی، زندہ باد۔ آ گیا منڈا فیر میدان دے وچ، آ سردار ڈوگر، آ صدقے جٹ ویرے آئی۔ آ جٹ ویہہ رہیا ای، عابد بندیشیا بھرا فیر پھیر گیا ای زبیر جٹ، جٹ، جٹ۔ تے نمبر ہو گیا جی زبیر ڈوگر دے کھاتے۔ غفران بلا اگلی کبڈی تے فیر آ گیا جی۔ غفران بلا جٹ۔ چل وی جٹا، سوہنی جوانی اے۔ آ زبیر جٹ آ جا۔ ایہہ زبیر ڈوگر نوں، زبیر ڈوگر آوے جی ایدھر۔ ساڈے سندھو چوہدری رتن پنڈر صاحب ہوراں ولوں جناب انعام جائے گا زبیر ڈوگر، چوہدری نصراللہ ڈھلوں جی، تہانوں سلام آ ساڈا۔ ایدھر پوائنٹ غفران بلا جٹ جو لایا آپدی دھرتی دے کھاتے۔ دانے جٹ دا شیر، دانیا جٹ کہندے آ نا، پوٹیاں نال پنیری لائیے، بن جاندے نیں رکھ، جاندے رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ، تے ہس تنداں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ دا لالچ دل چوں کڈھ کے، رکھیے پیار دی بھکھ۔ او لگ گئی جٹ فیر قمر جٹ رپالا دی دھرتی والا، او لگئی دانے جٹ دا چھندا اور کر گئی قابو اور قمر جٹ نے کیتا اک ہور پوائنٹ اپنے کلب دے کھاتے۔ اج شوکت علی سندھو صاحب پورا ٹھٹھ لاندے ہوئے اج دے کبڈی کمپ دا، تے نصراللہ ڈھلوں جی اور جناب اس دے نال نال جناب چوہدری بوٹا سگیڑا، چوہدری لیاقت نمبردار، چوہدری خالد بن ڈھلوں ہوری پوری چس لیندے ہوئے 224 والے کبڈی کپ دی۔ کہندا کوڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ریڈر پاندے ریڈاں یارو دس دس کے، جاپھی لاندے جپھے کس کس کے، کھیڈن نالوں ویکھنے دے بعد چسکے۔ چوہدری عطر میری پنڈر صاحب، لوو چس کبڈی دی اج۔ دھرتی آ 224 گابے رپالا دی، منڈا 528 والا فیر بولدا تاں ویسے اگے چار بلال گجر ورگے، دانش ورگے، قمر جٹ پھڑی آ بینی جٹ نے، آ کر لیا قابو، پچھے ہٹیا، جٹا قائم ہو جا، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں یار دے لئی۔ آؤ جٹا آ جا، آ جا۔ جٹا آ جا۔ ایہہ مینوں پتا سیگا، ایہہ اج شوکت علی سندھو صاحب نے دسنا کبڈی دی کداں ٹھٹھ لئی دا۔ اج شوکت سندھو، چوہدری تنویر پنڈر صاحب جناب ولوں ڈھیر ڈھیر ساریاں ودھائیاں 224 دی دھرتی دے اتے۔ لے وی نمبر دسو جی۔ اور ایسے نال ہی جی رانا رینٹ اے کار اینڈ ہائی روف، جناب رانا جاوید صاحب المعروف جیدی، رانا پرویز صاحب، رانا سخاوت صاحب، 160 گابے کالے کی والے، رانا رینٹ اے کار اینڈ ہائی روف، جناب رانا جاوید صاحب المعروف جیدی، ندیم افتخار صاحب، رانا سخاوت صاحب، رانا پرویز صاحب، جناب بہت شکریہ۔ تاں سیمی جٹ دے یاراں نے ایہہ رینٹ اے کار دا جیہڑا ایہہ کم چلایا، 160 کالے کی مونگی بنگلے والا۔ اور جی 528 دے پوائنٹ ہے جی 5 اور چیک نمبر 224 دے پوائنٹ ہے جی 19۔ چیک نمبر 224 پوائنٹ 19، چیک نمبر 528 پوائنٹ 8۔ تاڑیاں اک واری پنجابیو ٹکا کے مارو یار۔ زندہ باد جی۔ اور نال نال جی چوہدری عطر منیر بھنڈر جناب دا فقرے 45 اڈا، اور نال نال جی حاجی شوکت علی سندھو صاحب، اور نال نال چوہدری نصراللہ ڈھلوں، چوہدری بلال بندیشے نال بھرا ورگا پیار۔ Be are be kabaddi club house, be are be kabaddi club دے کہندے برانڈ پروموٹر، انٹرنیشنل پروموٹر جناب چوہدری نصراللہ ڈھلوں، نال نال حاجی شوکت علی سندھو اور نال نال جی چوہدری عطر منیر بھنڈر، فقرے 45 اڈا، چوہدری لیاقت علی نمبردار، نال نال چوہدری خالد جاوید ڈھلوں صاحب، کہ جیہڑا یار دی مجبوری نہ سمجھ سکے، اس یار نال یاری لاؤنا چھڈ دو۔ دشمن سر تے ہووے گولی نوں مس کر جے، اس ہتھیار نوں فیر ازماؤنا چھڈ دو۔ تے تہاڈے چوہندیاں وی تہاڈی قدر نہ کرے، بندے اس نال پیار ودھاؤنا چھڈ دو۔ اک بنا لو تے بنا لو چوہدری نصراللہ جیہا، ہر اک نوں یار بناؤنا چھڈ دو۔ اک بنا لو تے بنا لو چوہدری عطر منیر بھنڈر جیہا، ہر اک نوں یار بناؤنا چھڈ دو۔ کہندے یاراں دے یار نیں، متراں دے متر نیں، مالک رکھے سلامت۔ سو تھینکس، بہت مہربانی، بہت شکریہ۔ اور کہندے کہ بیرونی ملک جا کے، دبئی جا کے چوہدری نصراللہ ڈھلوں نے کہندے جھنڈے گڈے اوتھے، اوتھے جا کے پنجابی ہون دا ثبوت دتا۔ چوہدری نصراللہ ڈھلوں نے کہندے دبئی جا کے بھرپور محبت کیتی، بھرپور پیار کیتا۔ چوہدری نصراللہ ڈھلوں نے کہندے کبڈی نال پیار کیتا، دبئی جا کے بلے بلے کرائی، دھن دھن کرائی۔ پر دوئے پاسے سردار اجمل ڈوگر، شمریز رندھاوا جٹ۔ آؤ صدقے، کہندا پچھاں ہٹ کے بہہ نی پھل جھڑیے۔ جٹاں دے منڈے دیاں ہو گئیاں بریکاں فیل نیں، بریکاں فیل ہون والی گل۔ چل منڈا آ گیا جی بلال گجر۔ آ دوئے پاسے قمر جٹ آ، دانش جٹ آ، دانے جٹ دیاں اپنیاں توپاں کھڑیاں۔ لگ گیا گجر، گجر لگ گیا۔ چھندے دا بائی لگا، چھندا بائی جی لگ گیا۔ گجرا پکڑ کر جا مضبوط، اور پوائنٹ ایس ویلے ہو گیا جی تاوی دے کھاتے۔ پوائنٹ ایس ویلے تاوی جوڑدا ہویا آپ دے کلب دے کھاتے، 528 دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے منڈا سفیان اولکھ، پھڑی بیری کہ چھڈ میری بیری نہ مروڑ۔ پوائنٹ اولکھاں دا پت کردا اپنی ٹیم دے کھاتے۔ سا سیمی جٹ سردار ندیم ڈوگر ہوراں دا بہت بہت شکریہ جناب۔ سمندری کبڈی کمیٹی دے سارے ممبراں دا ڈھیر ڈھیر سارا سواگت ہے۔ آ گیا منڈا جی زبیر ڈوگر، 528 گابے، دھرتی جٹیالے دی۔ اوہ دیکھ لگے دانش جٹ، دانش جٹ نے پھڑی آ بیری۔ چل جٹا قائم ہو جا۔ تاڑیاں یار، میں حساب لایا تاڑیاں دے کیہڑے ویرے یونٹ سڑدے آ۔ تاڑیاں تے کھل کے مارو۔ آ جا وی آ جا، آ جا وی آ جا، شکیل دا ایہہ یار دانش آ جا، دانش آ جا، تینوں انعام سٹیج توں وی لے کے دئیے۔ اودھروں لے لے۔ ایہہ چدھرانواں اوہ ہے، رتن میری پنڈر ہوری اور تے نصراللہ ڈھلوں جی، ایہہ اوہ چدھرانواں جیہڑیاں مل پاؤندیاں کھیڈاں دا۔ اور دوئے پاسے منڈا فیر 528 ولوں، 528 گابے دی دھرتی ولوں منڈا بولدا تاویا ایس سمیں۔ اور سامنے چار ہے، چاراں دے وچوں اوہ کنیاں لگا، پر پوائنٹ ایس سمیں 528 سردار ندیم ڈوگر ندیم دے کھاتے کیتا وادھا۔ جناب، اور کہندے کہ شیروز جنجوعہ اور نال نال چودھری نصراللہ ڈھلوں زندہ باد، جنہاں دی محبت دا بہت شکریہ۔ سٹار کبڈی کھڈاری مزمل بوٹا، رائز کنگ کبڈی کلب، جناب شیروز جنجوعہ، نال نال چودھری نصراللہ ڈھلوں تے چھوٹا جابر، چھوٹا جابر تے زبیر ڈوگر۔ آؤ صدقے، تاڑی مارے اک یار، پنڈ والا منڈا۔ ادھر آ جابر، توں وی آ سٹیج تے آ۔ تیرے واسطے وی کھلے انعام جان گے۔ پنڈ ہے جی 224۔ پوائنٹ the منڈا کردا ہویا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ بلال گجرا، کچھ کرنا پینا آ، پر دیکھنا پینا۔ صدقے صدقے کرا گیا منڈا، بلے بلے۔ اے سرا اٹ۔ آؤ پوائنٹ کہندے جی ہو گیا جی احمد دے کھاتے۔ احمد اوڈی نے کیتا جی اک پوائنٹ the وادھا فیر اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے کیہڑا منڈا کرائے گا فیر بلے بلے؟ آ گیا سفیان اولکھ، چل پئی، آ گیا سفیان اولکھ فیر۔ چل وی اولکھا چل۔ اجمل ڈوگر قائم ہویا ذرا۔ سفیان اولکھ دا دھاوا، سوہنا گھڑواں جثہ، پچھے ہٹیا۔ اجمل ڈوگر نے ٹکر لئی آ اولکھاں دے پت نال۔ کھلاریاں باہاں، پر اولکھ کہندا توں نہیں مینوں پھڑ سکدا۔ رحمت میرے تے خاص سرکار دی اے، جیہڑی ٹیم نوں میں کھیڈاں کوڈی، اوہ ٹیم کدے نہ ہاردی اے۔ جیہڑی ٹیم نوں میں کھیڈاں کوڈی، اوہ ٹیم کدے نہ ہاردی اے۔ منڈا ایس ویلے فیر 528 والا آن لگا دانش جٹ۔ دانا فیر ویر گیا، دانا فیر ویر گیا، گراڑیاں اڈاؤن نوں پھردا۔ اکو جیہیاں جوانیاں، اکو جیہے قد کاٹھ۔ آہ دیکھ یارا، پوائنٹ ہو گیا ای تاوی دے کھاتے۔ 528 دی دھرتی دے کھاتے منڈے نے کیتا پوائنٹ the وادھا۔ اگلی کبڈی چھوٹا جابر، آ جا وی ریڈر آ جا، اپنا نام لے جا۔ تے نصراللہ ڈھلوں جی، تے نصراللہ ڈھلوں جی، چودھری حاجی شوکت علی سندھو صاحب، چودھری رتن میر پنڈر صاحب، چودھری لیاقت نمبردار جی، چودھری خالد ویر ڈھلوں ہوراں ولوں محبتاں سانجھیاں کیتیاں جا رہیاں کھڈاریاں دے لئی۔ دوئے پاسے منڈا فیر 528 والا بہت آ لگا گجر، آ لگا چھندے گجر دا ویرا۔ پوائنٹ کنا جی ایہہ؟ پوائنٹ سٹاپر دا جی۔ بلال گجر توں وی آ جا، بلال گجر آ جا، اپنے علاقے دیاں چدھرانواں بیٹھیاں، سر ماردیاں اور سر کڈھواں انعام آ چودھری رتن پنڈر صاحب تے نصراللہ ڈھلوں صاحب ولوں۔ بلال گجر لئی وی جائے گا انعام، چودھری خالد محمود ڈھلوں، چودھری لیاقت نمبردار صاحب، حاجی شوکت علی سندھو صاحب۔ منڈا آصف غفران بلا جٹ، آ جاندا ای جٹ، آئی جٹ، کہ سکڑاں تے بولدی جوانی جٹ دی، ایویں تے نہیں دنیا دیوانی جٹ دی، ادب سبھا ہے نشانی جٹ دی، ایویں نہیں ایہہ دنیا دیوانی جٹ دی۔ آ دیکھ دوئے پاسے منڈا چھوٹا جابر جپھے وی کردا ایہہ تاں۔ دانے دی اپنیاں تیار کیتیاں توپاں ایہہ، دانے دی اپنی لائی ہوئی پنیری ایہہ۔ اور پوائنٹ ایس ویلے چھوٹا جابر۔ نا بھئی، ضد کر گیا جابر۔ یار تاڑیاں تے مارو سارے رل کے یار جابر لئی۔ تاڑیاں مارو، تاڑیاں گھر کھڑنیاں میرے صدقے۔ آؤ زندہ باد۔ لو جی۔ اور کہندے کہ پنجابیاں نے ثبوت دتا کہ اسیں کبڈی نال پیار کردے۔ دیکھ لو، کوئی بندہ گراؤنڈ چ نہیں آیا۔ پنجابی، اک واری اپنے واسطے تاڑیاں مارو۔ اپنے واسطے مارنی ویرے، میرے واسطے نہیں مارنیاں۔ زندہ باد، بہت مہربانی، بہت شکریہ چوہدری نصراللہ ڈھلوں صاحب اور نال نال جی چوہدری زبیر شوکت سندھو، ایڈووکیٹ چوہدری زبیر شوکت سندھو صاحب اور چوہدری وقار نصراللہ ڈھلوں، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اور نال نال جی چوہدری شہباز علی بندیشہ، زندہ باد، زندہ باد۔ چوہدری خالد جاوید ڈھلوں صاحب، چوہدری بوٹا سنگھیڑا، چوہدری لیاقت علی نمبردار، علی احمد ڈھلوں چیئرمین، چوہدری طارق ڈھلوں صاحب، سو thanks, بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اور ایڈووکیٹ چوہدری زبیر شوکت سندھو، نال نال جی چوہدری وقار نصراللہ ڈھلوں صاحب جی، بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ آ گیا منڈا فیر میدان دے وچ، کرے گا بلے بلے، چماں تے فیر کرتا حملہ۔ آ لگا ای فیر احمد، صدقے گٹا پھڑیا، گٹا گھٹ کے پھڑ لیا۔ آ تاں پوائنٹ ہو گیا فیر جی کہندے ریڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the ہو گیا وادھا۔ میچ جیہڑا ختم ہو گیا اور نمبر دسو جی کنے کنے۔ ایہہ میچ مینوں لگدا جداں دھانا خوش خوش آ نا، تسیں جت گئے۔ ایس میچ 226 رپالا ون دا میچ اے جی۔ تاڑیاں مارو سارے رل کے، سارے رل کے تاڑیاں ماریو۔ تاں سیمی جی ڈھیر ودھائیاں، دھانے جٹ جی ڈھیر ڈھیر ساریاں ودھائیاں ایہہ پہلا میچ ون کرن دے اتے۔ اتے تمنیر پنڈر صاحب جناب، میرے نال میں اگے وی گل کیتی اے کہ اس علاقے چ جد وی آئے آں، چوہدری نصراللہ ڈھلوں نوں اور چوہدری حاجی شوکت علی سندھو نوں ہمیشہ میں سٹیج تے بیٹھے ای ویکھیا اور سیوا کردے ای ویکھیا۔ ایہہ اوہ چدھراواں ہوندیاں۔ تے نصراللہ ڈھلوں اور چوہدری اطہر منیر بھنڈل صاحب ولوں ڈھیر ڈھیر سارا انعام ساڈے لئی وی آ رہیا اے۔ جناب چوہدری اطہر منیر بھنڈل صاحب 45 والے، 5000 روپے حاجی شوکت علی سندھو صاحب ولوں میرے لئی۔ بہت شکریہ جناب حاجی شوکت علی سندھو صاحب، اس علاقے دی اوہ چدھرا جیہڑی چدھرا نیں اور بہت زیادہ سیوا کیتی۔ نصراللہ ڈھلوں جی، تے جی بوٹا سنگھیڑا، چوہدری لیاقت نمبردار، چوہدری خالد جاوید ڈھلوں صاحب، شکیل نوں اور چوہدری نصراللہ ڈھلوں جی، حاجی شوکت علی سندھو صاحب کہندے آ نا، پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، کہ پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، بانہہ وچ ہونا ٹل چاہیدا۔ تاں گلاں نال نئیں مترا چدھراواں ہوندیاں، ایہدے لئی پیسہ نئیں، ایہدے لئی دل چاہیدا۔ ایہہ دلاں نال چدھراواں ہوندیاں۔ جناب، 5000 روپیہ چوہدری نصراللہ ڈھلوں صاحب ولوں اور 1000 روپیہ چوہدری اطہر منیر بھنڈل صاحب ولوں۔ ایہہ بہت زیادہ شکریہ تہاڈی محبتاں دا، پریتاں دا۔ اور میرے ویر وسدے آ عمران حیدر سلطانی ہوری دبئی دے وچ۔ تاں میں اک دن اوہدے نال گل کر رہیا دبئی کپ تے، میرا ویزا باہر، تہانوں پتہ دبئی دے ویزے نہیں لگ رہے ہیگے۔ مینوں سد رہے سی کہ میں اودوں ملیشیا بیٹھا سیگا۔ تے میں آکھیا کداں کپ کرا لینا، اینے باہر دے ملک آ کے کپ کراؤنا علی بجلی ہوری۔ تاں مینوں اوہنے آکھیا سیگا کہ میں کلا نہیں کراؤندا، پاکستان چ چوہدری نصراللہ ڈھلوں ورگے چدھراواں میرے نال نیں، ایہہ ہیلپ کردے آ نال۔ تاڑی مار کے نصراللہ ڈھلوں لئی کہ جیہڑا ودیش چ وی کہندے نا جتھے گئے پنجابی لے گئے نال کبڈی نوں۔ پچھلے سال جد بحرین سیگے، اوتھے وی مینوں اس علاقے دے بہت زیادہ بندے ٹکرے جنہاں نے میرے نال بہت پیار کیتا۔ ایتکی فیر سپورٹس نواں لاہور والیا، اک ہور گل فیر نصراللہ ڈھلوں جی، ایتکی بحرین کپ ہون جا رہیا 16 دسمبر والے دن، جتھے پاکستان دیاں دو ٹیماں جا رہیاں۔ اک ٹیم جا رہی اے اسلام آباد، اک ٹیم جا رہی اے جیہڑے میرے ویرے کرا رہے آ عمیر امبرسری ہوری، اوہ آ رافع انڈین سکول بحرین دے وچ۔ اوتھے جیہڑا کپ ہوؤگا، اوتھے پاکستان دے سارے سپر سٹار پلیئر جان گے۔ لہندے پنجاب پاکستان دا اور چڑھدا پنجاب بھارت دیاں ٹیماں دے وچالے میچ کھیڈیا جاؤگا 16 دسمبر۔ سو سارے متر ضرور لائیو جڑیو، بحرین چ وسن والے سارے پریمی ضرور آیو رافع انڈین سکول بحرین دے وچ۔ انشاءاللہ اسیں وی آ رہے آں اور ضرور رونقاں لاواں گے بحرین دی دھرتی دے اتے۔ بہت وڈا کبڈی کپ جیہڑا انشاءاللہ ہوؤگا۔ آؤ جی فائنل دی ٹیم آ جاؤ۔ اور ایدھر میرا ویر آ چوہدری اظہر بسرا صاحب، تیرا بہت شکریہ۔ بلال جٹ، عدنان جٹ ہوراں دا ڈھیر ڈھیر سارا شکریہ۔ اور چوہدری اطہر منیر بھنڈل صاحب کہندے کھنگھر ذہن غلاب نہیں ہوندے، کہ کھنگھر ذہن غلاب نہیں ہوندے تے شوہدے لوک نواب نہیں ہوندے۔ کاہدیاں بہہ کے گنتیاں کریے، یاراں نال حساب نہیں ہوندے۔ جے یاریاں پگاؤنیاں ہون نا، فیر کاپیاں پینسلاں نہیں رکھیاں جاندیاں ہوندیاں، فیر یاریاں ویکھیاں جاندیاں ہوندیاں۔ اور تے نصراللہ ڈھلوں جی کہندا نا، محنت کریے تاں چرچے نئیں ہوندے، محنت کریے تاں چرچے نئیں ہوندے، بدمعاشیاں کریے تاں پرچے نئیں ہوندے، جے چدھراواں کریے تاں فیر خرچے نئیں ہوندے۔ چدھراواں اوہ نہیں ہوندیاں کہ اپنی بیٹھک دا بوہا ای بندہ چنگا بنائی جاوے، یا جو شوکت سندھو صاحب، یا اپنا چبارا بنائی جاوے۔ چدھراواں ایہہ ہوندیاں، کھانیاں چ آؤنا، آ کے سیوا کرنی، چنگے کماں دے وچ ودھ کے حصہ پاؤنا۔ دینی کماں توں بعد میں کہندا ہوندا چج دا کم جیہڑا نا، اوہ کھیڈاں کراؤنا، دین دے کماں توں بعد۔ لے وی تاڑیاں مارو سارے رل کے اک واری۔ اوہ دو بندے آ، اک آ ٹوپی والا چٹے سوٹاں توں نظر آؤندا ہونا۔ میں نا بہت زیادہ میچاں چ ملنا ایہنوں کبڈی دی بے لوث سیوا کرن دے وچ۔ اور آہ نوجوان اوہ آ، میرا ایتکی جد ساڈی ٹیم واپس آئی نا فیصل آباد ایئرپورٹ توں، ایہنے ای کڈھائی سیگی، اینا سامان سی ساڈے کول۔ ایہہ آ صابر صاحب، میری اوتھے بھرا نال بہت زیادہ میٹ اپ ہویا سیگا، میں سیگا، ارسلان بٹو ہوری سارے۔ ایہہ صابر حسین ایئر فورس والا، ایہہ ایئر فورس دے وچ جاب کردا، لیکن میں تاں نا کبڈی وچ ای نوکری کردا ایہہ تاں، جنی سیوا کردا ایہہ 208 والا، صوفی ثقافت کبڈی کلب 208۔ ڈھیر ڈھیر سارا جناب تہاڈیاں محبتاں، شکریہ۔ تے عابد بدیشہ صاحب 209 والے اور شندا گجر میرا ویرا، سارے متراں دا بہت بہت شکریہ۔ ایدھر تنویر پنڈا صاحب ولوں جناب 1000 روپیہ میرے لئی حوصلہ افزائی اور 5000 روپیہ اج شوکت علی سندھو صاحب جناب، اوہناں دے نال جناب چوہدری خالد جاوید ڈھلوں صاحب، جناب چوہدری بوٹا سنگھیڑا، چوہدری لیاقت علی نمبردار، چوہدری علی احمد ڈھلوں چیئرمین، چوہدری طارق ڈھلوں صاحب، جناب چوہدری زبیر شوکت سندھو صاحب ایڈووکیٹ، چوہدری وقار نصراللہ ڈھلوں، چوہدری بلال بدیشہ بی are be کنڈیاں مچھاں تے نصراللہ ڈھلوں دا یار۔ علی راجہ صاحب، تہاڈا وی سواگت اے اور شان بھٹہ صاحب، تہاڈا وی ڈھیر ڈھیر سارا سواگت اے۔ اور جناب چوہدری بلال بدیشہ کنڈیاں مچھاں، بی are be Badesha رائل بیلجیم کبڈی کلب دے پردھان جی تے نصراللہ ڈھلوں دا بھراواں ورگا یار، جناب چوہدری عمران سلطانی، جناب دبئی والے، جو دبئی دے وچ میرا ویرا اے، میچ کراؤندا، عمران سلطانی تے تصور گجر آف دبئی، جناب تصور گجر دبئی والے، علی بجلی کبڈی پلیئر آف دبئی، ایہہ متر دبئی چ وسدے آ۔ آؤ جی، ٹیم کیہڑی رہ گئی آ ہن؟ رپالا، 224 رپالا دی ٹیم گراؤنڈ چ آ جے، 224 رپالا دی ٹیم گراؤنڈ چ آ جے۔ اشوک سندھو صاحب، تہاڈی یاری تے نا میں اک گل کہوں گا، اک سمجھدار گل جیہڑی میں کہن جا رہیا، اک سیانیاں گلاں، پرکھیاں گلاں میں کہوں گا اور سمجھو گے تسیں، جے نصراللہ ڈھلوں صاحب تسیں سمجھدے او۔ کہندے آ نا، بے ایمان بندے نال نہیں یاری لائی دی۔ رتن بھنڈر صاحب، کہ بے ایمان بندے نال نہیں یاری لائی دی، لتوں لنگے بندے دی نہیں سانگ لائی دی۔ پچدا نہیں پیسہ کدے ٹھگی چوری دا، تے گرو گھر جا کے نہیں ٹھرک بھوری دا، تے کلیاں نہیں ویلی نال رکھ کے روہڑی دی، کلی پیلی ویکھ کے نہیں دھی توری دی، تے پتر دی جھاک وچ دھی نہیں ماری دی۔ پگ نوں وٹا کے رکھو لاج یاری دی، کسے دی جیہڑا تکے اوہنوں کدوں پچی آ، چبھو گی ضرور تھوڑی گل سچی آ۔ تے سجنو پیاریو، سونہہ نہیں جھوٹی کھائی دی، گھرے ہووے بھین تاں فیر گیڑی نہیں لائی دی، گھرے ہووے بھین تاں فیر گیڑی نہیں لائی دی۔ کھاندا روپیہ جو ماڑے دھندے تے، لعنت اے مترو ایہو جیہے بندے تے، تے عیش نہیں فیس دے بہانے ماری دے۔ پڑھ لکھ مترو نہیں ماپے چاری دے، عیش نہیں فیس دے بہانے ماری دے، پڑھ لکھ مترو نہیں ماپے چاری دے۔ آ 208 دی ٹیم نال بالکل گروپ فوٹواں ہو رہیاں۔ صابر حسین اور کوچ مولوی نذیر صاحب دیاں انتھک محنتاں کلب چلاؤن دے وچ، بہت شکریہ۔ اور جناب تے نصراللہ ڈھلوں صاحب، ٹیماں لائن اپ کراں گے آپاں ہن۔ آؤ جی، ٹیماں لائن اپ، ٹیماں تے لیاقت نمبر صاحب۔ ٹیماں لائن اپ یار، ٹیماں لائن اپ، ٹیماں کر دو لائن اپ۔ ٹیماں لائن اپ کرو جی، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ کراں گے آپاں نال ای۔ اور عابد ودیشیا، ہاں، لو you. آپاں ملدے آں بعد چ، میچ توں فوراً ہو کے بعد۔ جناب اور جناب ساڈے جی چودھری لیاقت نمبردار صاحب جی، سپیشل طور تے 2000 روپیہ میرے واسطے انعام آیا، محبت آئی۔ اور چودھری نصراللہ ڈھلوں صاحب اور نال نال حاجی شوکت علی سندھو صاحب، 10,000 روپے دا سنمان میرے واسطے آیا، محبت آئی، مان آیا۔ اور چودھری اطہر منیر بھنڈر ولوں سپیشل طور تے 5000 دا سنمان آیا، محبت آئی، میرے واسطے انعام آیا۔ اور نال نال جی جناب قمر جٹ دے والد محترم چاچا فوجی نواز جٹ ولوں سپیشل طور تے 1000 دا انعام میرے واسطے، محبت آئی، مان آیا، سیوا آیا۔ سو thanks, بہت مہربانی، بہت بہت شکریہ۔ زندہ باد، زندہ باد۔ اور برائے مہربانی ٹیماں ہو جاؤ لائن اپ، آپاں یادگاری لمحات دے نال یادگاری کریے ہینڈ شیک، یادگاری کریے ملاقات۔ زندہ باد، زندہ باد۔ چودھری نصراللہ ڈھلوں صاحب، سو thanks, بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اور چودھری اطہر منیر بھنڈر، سپیشل تیرے واسطے کہ دیوا چن دا ادھ نہیں ہوندا، چانن ساتھوں رد نہیں ہوندا، فیر حسن جہان دا اکٹھا کریے، تیرے روپ دا ادھ نہیں ہوندا۔ جناب فخرِ 45 اڈا، چودھری اطہر منیر بھنڈر، نال نال حاجی شوکت علی سندھو صاحب، علاقے دی منی پرمنی سیاسی سماجی رہنمائی شخصیت، زندہ باد۔ سو thanks, بہت مہربانی، بہت بہت شکریہ۔ نال نال جی ساڈے جناب چودھری لیاقت علی نمبردار، نال نال چودھری نصراللہ ڈھلوں، نال نال چودھری خالد جاوید ڈھلوں، مکھ مہمان ساڈی پریا دے پردھان، ساڈے اج دے آؤ جی آؤ، بسم اللہ۔ ڈھول باجیاں دی تھاپ دے نال، پھل پتیاں نال، گل چ پھلاں دے ہار، کیتا جا رہیا ٹھاٹھاں والا سواگت اپنے پروہنیاں دا۔ جناب چودھری اظہر بسرے ولوں، بھائی بلال جٹ ہوراں ولوں، دانے جٹ ہوراں ولوں کیتا جا رہیا ہے سواگت۔ چودھری اشوک علی سندھو صاحب، چودھری نصراللہ ڈھلوں صاحب، چودھری لیاقت علی نمبردار، چودھری خالد جاوید ڈھلوں، چودھری اطہر منیر بھنڈر جی، ویلکم جناب، بہت بہت شکریہ۔ دوواں ٹیماں نے کرن گے ملاقات کھڈاریاں دے نال، جناب ایس دے نال ہی جناب اور میرے سائی مہماناں دا شکریہ جی۔ جناب چودھری نصراللہ ڈھلوں صاحب جی، سو thanks, بہت مہربانی، بہت بہت شکریہ۔ نال نال ساڈے خصوصی مہمان حاجی شوکت علی سندھو، علاقے دی منی پرمنی سیاسی سماجی رہنما شخصیت، نال نال جناب چودھری خالد جاوید ڈھلوں صاحب، نال نال چودھری لیاقت علی نمبردار اور نال نال چاچا فوجی محمد نواز جٹ۔ زندہ باد، زندہ باد۔ خوبصورت ماحول، خوبصورت پروٹوکول، زندہ باد، زندہ باد۔ جناب چودھری نصراللہ ڈھلوں، نال نال حاجی شوکت علی سندھو، نال نال میرے پنڈ والا، میرے پنڈ دا فخر چودھری اطہر منیر بھنڈر، زندہ باد، زندہ باد۔ چودھری اطہر منیر بھنڈر صاحب، سو thanks, بہت مہربانی، بہت بہت شکریہ۔ چودھری لیاقت علی نمبردار، نال نال چودھری خالد جاوید ڈھلوں صاحب، نال نال چودھری اظہر بسرا پنجاب پولیس، سو thanks, بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ زندہ باد۔ کہندے کھڈاریاں نال یادگاری لمحات، یادگاری ہوندی پئی ملاقات۔ زندہ باد، زندہ باد۔ کہ تسیں آئے تے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، ہن دل پیا بھنگڑے پاؤندا اے، تائیوں ڈھول خوشی دے وج گئے نیں۔ چودھری اطہر منیر بھنڈر، نال نال چودھری نصراللہ ڈھلوں، نال نال حاجی شوکت علی سندھو، زندہ باد، زندہ باد۔ جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھڑے متھے سواگت، زندہ باد۔ چودھری اطہر منیر بھنڈر، اونلی اینڈ ون، جناب فخرِ 45 اڈا، ویلکم جی ویلکم۔ بخیر راغلے، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھڑے متھے سواگت۔ اور نال نال جی حاجی شوکت علی سندھو صاحب، علاقے دی منی پرمنی سیاسی سماجی رہنمائی شخصیت، نال نال جی چودھری نصراللہ ڈھلوں، نال نال جی ایڈووکیٹ چودھری زبیر شوکت سندھو اور نال نال جی چودھری وقار نصراللہ ڈھلوں صاحب جی، بہت مہربانی۔ اور میری ٹیم ون کرے تے 15,000 روپیہ اوہدے توں۔ ہاں جی، چودھری شہزاد کلار آف کویت، صوفی سخاوت کبڈی کلب the promoter, اوہدے ولوں اعلان آ جی، صوفی سخاوت کبڈی کلب دا جیہڑا جاپھی جپھا کرو گا، ہر جپھے تے 2000، اور اگر ٹیم ایہہ فائنل میچ ون کردی اے تاں 15,000 روپیہ جیہڑا نا ایہناں دے ڈنر دا دتا جاؤ گا، کھانے دا۔ جناب، ٹھیک اے، پنج ست ہور چلاؤ مہماناں نوں، اسیں وی جائیے، مہمان وی جان۔ ہاں جی، چل شہزاد کلار آف کویت، ہر جپھا 2000 دا۔ علی جوڑے، تہاڈا ہر جپھا 2000 دا اور ٹیم ون کرے دا 15,000 روپیہ۔ قمر جٹ دا ویرا۔ اور ایدھر جناب بسم اللہ، اک واری فیر سٹیج تے تشریف آوری اے چودھری اطہر میر بھنڈر صاحب۔ تے اطہر میر بھنڈر صاحب کہ ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی، کہ ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی، کدے گھاٹے وادھے سوچے نہیں، گل جو اک واری کیتی، بھاویں اوکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جیداری کیتی۔ رہے پگ سلامت پارس جی، نہیں توڑ پیاری کیتی۔ رہے پگ سلامت پارس جی، نہیں توڑ پیاری کیتی۔ تے اطہر میر بھنڈر صاحب، نوجوان چودھرا تے لیاقت نمبردار صاحب، محبتاں دا ڈھیر سارا شکریہ۔ اور دوئے پاسے چودھری نصراللہ ڈھلوں، ون اینڈ اونلی، نام ہی کافی ہے۔ جناب احسن ڈھلوں، احسن ڈھلوں سٹاپ کریں ویرے، چودھری نصراللہ ہوناں دا بھتیج سٹاپ کرے، روپیہ 5000۔ اوکھا سوکھا میں 10 اکٹھا کر ہی لینا۔ زندہ باد جی احسن ڈھلوں۔ شکیل، گل لے بئی دوواں ٹیماں دے نا کھڈاری کن کھول کے لان سن لو، چاہے کوئی ریڈر آ، چاہے سٹاپر آ، پوائنٹ کلیئر کرنا اے۔ اسیں آکھیے نہ آکھیے، تسیں سٹیج ول نوں آ جانا اے۔ اور میری بینتی اے مہماناں اگے کہ آپاں ریفریاں لئی، کیمرہ مین لئی ضرور انعام پجدا کراں گے، کیونکہ ایہناں دا کر کے کبڈی چل رہی اے اس علاقے دی۔ ایہہ ریفریاں لئی، کیمرہ مین لئی ضرور آپاں انعام دیواں گے، کیونکہ ایہہ اوہ بھرا نیں جیہڑے ڈیوٹی کردے نیں اپنی کبڈی دے لئی۔ ایہہ اوہ چودھراواں وی اوہ بیٹھیاں نیں جیہڑے مل پاؤندیاں۔ جناب چودھری نصراللہ ڈھلوں ورگیاں چودھراواں، بہت بہت شکریہ چودھری نصراللہ ڈھلوں صاحب۔ چودھری اج شوکت علی سدھو، وڈی پگ کہ سانوں پگاں پھبدیاں نیں۔ چودھری حاجی شوکت علی سدھو صاحب، کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹوہر نوابی، ساڈی قوم ہے شیراں جیہی، سانوں کہندے لوک پنجابی، کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹوہر نوابی۔ اور بول کبڈی دی بولی پنڈ the hero آ تے نصراللہ ڈھلوں جی، چودھری بلال پردیشے دا یار، اور بھراواں ورگی یارانی آ۔ چودھری بلال پردیشے دے نال پھٹے تے گل ورگی یاری آ۔ جناب چودھری نصراللہ ڈھلوں دے، چودھری لیاقت نمبردار تے خالد ڈھلوں اور چودھری اطہر میر بھنڈر، 5000 روپیہ میرے لئی حاجی شوکت سدھو صاحب ہوناں ولوں، اور 1000 روپیہ چودھری لیاقت نمبردار صاحب، اور جناب 2000 روپیہ میرا ویرا عابد پردیشا 209، 1000 روپیہ چودھری اطہر میر بھنڈر صاحب ہوناں ولوں، مان سیوا دا شکریہ جی۔ آ گیا جی مدثر ورک، پہلی ریڈ تے تیار آ جی کہ پہلی کبڈی میں پان چلیا، پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال میں کھیڈ چلیا، رب سوہنا جے مہر کرے تے اچی تھاں تے میں بہن چلیا۔ احمد ولوں 70 موٹر سائیکل مدثر ورک لئی، جیہڑے کپ دے آکھے، پر آ جٹ، ایہنوں میں کہنا ہوندا سوٹے مار جٹ۔ ایہہ آ سوٹے مار جٹ، آ زبیر جٹ، آ جا جٹا آ جا، جٹا آ جا، جٹا آ جا۔ او جٹا سرعام توں تاں دھکا کردا، او ساڈا چلدا دھکا، اسیں تاں کردے۔ عابد پردیشے دا یار، 1000 روپیہ تے لیاقت نمبردار، 1000 روپیہ چودھری اطہر میر بھنڈر صاحب ہوناں ولوں دتا جا رہیا اے مان سیوا دے وچ۔ آہ دیکھ دوئے پاسے منڈا رندھاویاں دا بولدا آیا دھاوا۔ چل وی رندھاویا، آہ لگے سیلا جٹ، اڑ گئی گراری جٹاں دی۔ او جٹاں دی گراریاں ای اڑدیاں ہوندیاں۔ تے نصراللہ ڈھلوں جی، جٹ نوں جٹ لگا جے کہ جد لوہا پڑدا لوہے نوں، بھانبڑ مچے چنگیاڑیاں دا، راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ رندھاویا آ جا، اپنا نام لے جان کے۔ آ گیا فیر جی کہندے منڈا گلاں دا، چل پئی عظیم گل، پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ اک کنی آ گیا بلال گجر، دوسری کنی آ گیا زبیر جٹ۔ چودھری نصراللہ ڈھلوں صاحب ولوں کھلے انعامات۔ آ لگے بلال گجر، آ چھندے گجر دا ویرا، شہری گجر دا ویرا، عدنان دھانے جٹ دا شیر، عاصم راجے دا شیر۔ آ دیکھ صدقے لاندا پیا لانگ بلال گجر، کردا پیا ودھیا پین the وادھا۔ تاڑیاں۔ بلال گجر نہیں جائے گا، نام شکیل۔ بلال ادھر آ، بلال ادھر آ۔ بلال نوں انعام لے کے دئیے آپاں سٹیج دے اتوں۔ ایہہ آ گجراں دا منڈا، بلال گجر، شندے گجر دا وڈا ویر آ ایہہ۔ جناب چوہدری اختر منیر بھنڈر صاحب ولوں کھلے انعاماں تے انعاماں دی برسات۔ جناب چوہدری نصراللہ ڈھلوں۔ آ گیا فیر کہندے غفران بلا۔ او آ صدقے چک لیا، گودی چک لیا سنکھڑیا یارا، پیر کالے پکھڑے۔ 2000 دا جپھا جی چوہدری شہزاد کلیار کویت والے، اوہناں ولوں 2000 دا جپھا جی ایہہ۔ اور باقی ادھروں سٹیج توں وی ہو جانے آ۔ آ لگا علی جوڑا، عتیق ورک دا آپدا تیار کیتا ہویا کھڈاری۔ آ جا جوڑے، آ جا جوڑے، آ جا۔ فیر اطہر منیر بھنڈر صاحب، چوہدری حاجی شوکت سندھو صاحب، چوہدری لیاقت نمبردار، چوہدری نصراللہ ڈھلوں تے خالد وچ لوہراں لو محبتاں سانجھیاں کیتے جا رہی۔ چوہدری بوٹے سنگھیڑے ورگے یار۔ آ گیا منڈا ورکاں دا دوئے پاسے، مدثر ورک دا دھاوا ایس ویلے گراؤنڈ دے وچ۔ زبیر جٹ آ لگ گیا ای جٹ، اوہ لگ گیا تہاڈا گوانڈھی۔ ہمیشہ گوانڈھی گوانڈھی دی پرکھ ماردے آ۔ جٹا آ جا، جٹا ودیشے کول بعد چ لا لاں گے آپاں۔ جٹا آ جا، ادھر آ جا۔ کاؤنٹ کری جا ودیشا، تیرے کول میں بعد چ لے دوں، ٹینشن نہ لے، تیرے جان نہیں دینے گھر آپاں۔ ادھروں لین دے پہلاں۔ جیہڑے سرا ڈیرے چ لے کے نمبردار صاحب ہوراں ولوں سیوا کیتی جا رہی ہے جی ایس ویلے کھڈاریاں دی۔ آ گیا فیر جی منڈا ایس ٹائم استاد سلیم سمی دا شیر، شمریز رندھاوا جٹ ہے۔ آ لگا ای چھوٹا حمزہ، چوہدری سجاد کلار آف کویت، روپیہ 2000۔ صدقے بگ سپانسر، بگ پروموٹر، زندہ باد حمزہ۔ آ ساڈا چلدا اے دھکا، اسیں تاں کردے، ساڈا چلدا اے دھکا، اسیں تاں کردے۔ حمزہ سٹیج تے جناب چوہدری اختر منیر بھنڈر، حاجی شوکت علی سندھو، نال نال چوہدری نصراللہ ڈھلوں، نال نال ساڈے ایس ٹائم چیئرمین صاحب لیندے پئے چس۔ زبیر جٹ ہے، صدقے پوائنٹ ہو گیا۔ قصائی، قصائی نے کیتا وادھا۔ سفیان اولکھ آ گیا جی، ڈاڈے جٹ دا اپنا کھڈاری آ گیا سفیان اولکھ۔ اگے صوفی سخاوت کبڈی کلب 208 دیاں چار توپاں کھڑی ہے۔ کیہڑی حملہ، قصائیا اپنا نام تے لے جا ذرا آ کے، کیہڑی حملہ کردی ہے؟ علی جوڑا نے حملہ کیتا۔ آئی علی جوڑا، علی جوڑا، کل کڈھ کے یاراں نے چپ کڈھ کے کیتی ٹھوک اک تسلی والی جھڈ مترو۔ راجے کھل لیا تدا وی سیرا ہو گیا، چڑھ گئی سریراں والی کنڈ مترو۔ یار تاڑیاں۔ جوڑے دا دوآ جپھا 4000۔ صابر ادھر کاؤنٹ کری جائیں، صابر جمع کری جائیں۔ شہزاد کلیار والا 4000 ہو گیا۔ ادھروں جناب سندھو صاحب ہوراں ولوں جائے گا انعام ایس ویلے علی جوڑے دے لئی۔ دوئے پاسے آ گیا منڈا فیر مدثر ورک ہے، دھرتی دے کالجے چھیک پاؤندا، ویر ویر پاؤندا ریڈاں۔ کیہڑا ہک چ دیوا بالدا، کیہڑا اس بیٹھ کے نتھ پاؤندا۔ آ لگے قمر جٹ، آ جٹ نے ٹکرے دیاں کوششاں ورک نوں کیتیاں اور ورک دھکا ماریا اور پوائنٹ ایس ویلے ورک دے کھاتے، پوائنٹ ایس ویلے صابر حسین ایئرفورس صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے کیتا وادھا۔ ادھر چوہدری لیاقت نمبردار، چوہدری نصراللہ ڈھلوں ورگیاں اوہ چدھراواں بیٹھیاں، جنہاں نے دسیا ہمیشہ علاقے چ کہ کداں ناں چلائی دے آ۔ اوہ لگ گیا جٹ، چک لیا جٹ نے کہ گودی چک لیا سنکھڑیا یارا، پیر کالے بھکھڑے نیں۔ آ جا جٹا آ جا، تیرے لئی وی جائے گا انعام۔ شکیل چل وی کبڈی تے۔ آ گیا منڈا فیر گل۔ آ گیا فیر کہندے جی عظیم گل، عظیم گل دی ریڈ، پا گیا کبڈی منڈا فیر اک واری گلاں دا، چل پئی گلاں، پا دے کبڈی۔ اک کنی آ گیا بلال گجر، دوسری کنی آ گیا زبیر جٹ، ورکالے آ گیا قمر جٹ۔ آ صدقے بلال گجر، تاں پوائنٹ ہو گیا جی عظیم گل دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا۔ جیہڑا سٹاپ کرے صوفی سخاوت کبڈی کلب دا، چوہدری سجاد کلار آف کویت، روپیہ 2-2 ہزار۔ پے گئی فیر کبڈی، ایس ٹائم غفران بلا جٹ، چاچے منیر دا پت، پنڈ 224، ایسے دھرتی دا مان۔ حمزہ نے ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا غفران بلے دے کھاتے۔ ودھیا پوائنٹ the ہو گیا وادھا۔ ہاں جی، تاڑیاں تے مارو بلے لئی سارے رل کے۔ بلے آ جا، بلے آ جا، بلے آ سٹیج تے اپنا نام لے جا، کیونکہ تیرے پنڈ اج کبڈی کپ کھیڈیا جا رہیا ہے۔ آ لگ گیا جٹ فیر، آپ دے ودیشے دا یار لگ گیا ای۔ جٹ دا ورک، جٹ نوں جٹ ٹھل پاؤندا آیا، پر اوہ ماری جدوں چھال لا کے زور پٹا نال آخری چمکنا کمال جیہا ہو گیا۔ پوائنٹ ایس ویلے ہو گئی جناب جٹ دے مدثر ورک دے کھاتے۔ شمریز رندھاوا تے سلیم سمی جٹ دا ببر شیر کھڈاری آ گیا ای، تگڑے گرو دا چیلا۔ آہ دیکھ ٹچ مارے ہمزہ دی ہک دے وچ اور پوائنٹ جوڑے اپنے گرو دے کھاتے۔ تے اظہر صاحب پنجاب پولیس والے بالکل ڈبل ڈبل ڈیوٹی دے رہے نیں اج گراؤنڈ دے وچ۔ تے اظہر صاحب پنجاب پولیس والے، بھائی بلال جٹ، دانے جٹ ہوراں نے اج موڈھے نال موڈھا لا کے کبڈی کپ کروایا۔ آہ دیکھ لا قمر جٹ، تہاڈے پنڈ والا جٹ، تہاڈے پنڈ والا جٹ، صوفی نواز دا ببر شیر، فوجی نواز دا۔ اور پوائنٹ ایس ویلے ہو گیا جی قصائی دے کھاتے۔ غفران بلا آ گیا، کہندا دھرتی دا دک تک تک کردا، جد توں پاویں ریڈ، توں سرما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مولے وانگوں پنڈیاں تے ہے، چھاتی جیویں چھیڑ، جسا پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ علی جوڑا، اکو جیہیاں عمراں، اکو جیہے قد کاٹھ جوانیاں، دیکھ دھکے چلدے ہوئے کہ پنڈ پے گئے نیں سانھاں دے۔ کوڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں جاناں دے۔ تاڑیاں یار قسم لگے۔ آ جا بلیا، آ جا بلیا، آ جا۔ علی جوڑے نوں جپھا لاؤ، فیر گھلوگا ایداں نہیں۔ ودیشے گھلنا، جپھا تاں لا لے ہن ایداں۔ آ غفران بلے، چودھری نصراللہ ڈھلوں، چودھری خالد ڈھلوں، چودھری لیاقت نمبردار، چودھری اطہر مریر پنڈر۔ آ ناں چلدا، متراں دا ناں چلدا، جیویں چلدی AK-47۔ عظیم گل، تجبیر جٹ گل گل۔ توں کاواں نوں نہیں جاندی، توں اِلاں نوں نہیں جاندی، وڈیے سیانیے توں گلاں نوں نہیں جاندی۔ گلا آ جا، گلا آ جا، اپنا نام لے جا۔ آ گیا فیر جی رندھاوا جٹ، آ گیا شمریز رندھاوا جٹ۔ ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا، نہ کدے مندا جریدا۔ آپاں کدے کھادا نہیں وساہ ویری the. اوئے سجناں دا صبح شام پانی بھریدا، سجناں دا صبح شام پانی بھریدا۔ آ جا شمریز آ جا۔ چودھری اطہر منیر پنڈر صاحب ولوں کھلے انعاماں تے انعاماں دی برسات، نال نال حاجی شوکت علی سندھو، نال نال جی چودھری نصراللہ ڈھلوں، نال نال ایڈووکیٹ چودھری زبیر شوکت سندھو، نال نال چودھری وقار نصراللہ ڈھلوں صاحب۔ آ صدقے، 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 دھکے ماردا پیا منڈا ورک اور پوائنٹ ہو گیا کہندے اک واری فیر مدثر ورک دے کھاتے۔ آ گیا منڈا فیر جی غفران بلا جٹ۔ ہاں جی، اگے چودھری شہزاد کلیار کویت والا جناب، اوہناں دا چودھری ڈاکٹر جناب سلطان کلیار، اوہناں دے سٹاپر کھڑے آ۔ ہر جپھے دا 2000، 15,000 روپیہ میچ ون۔ سیلا جٹ، اٹھ والا جٹ، چودھری حق نواز باجوہ، میرا شہزادہ، 300 سال تلونڈی والا، لے چس ذرا۔ آئی جٹ، جٹا آ جا، آ جٹا آ جا، کہ جیٹھ ہاڑ دا بٹ کی ہوندا، او توں کی جانے جٹ کی ہوندا، او توں کی جانے جٹ کی ہوندا۔ تے نصراللہ ڈھلوں جی، اشوک دل سندھو صاحب ولوں سیلے جٹ لئی جائے گا۔ آ نال چودھری لیاقت نمبردار، چودھری اطہر منیر پنڈر، چودھری خالد ویل ڈھلوں۔ آ لے لا چس کبڈی دی، قصائی دا دھاوا۔ آ شہزاد کلیار دا ریڈر گیا ای، پر سامنے قمر جٹ، او چاچے نواز جٹ دا ببر شیر پت۔ کہندا نا بلے والا بلا ہووے، متھے چ پھلی ضرور ہوندی آ۔ آ دیکھ ذرا، جٹ نے ٹھل پائی آ، آ کر گیا قابو جٹ۔ آ دیکھ جٹ نے نال ہی کیتا۔ تاڑیاں مارو پنڈ والے سارے رل کے یار۔ پوائنٹ ہو گیا جی قمر جٹ دا۔ جٹا آ جا۔ آ جا، آ جا۔ آ جا، آ جا۔ ساڈا چلدا اے دھکا سی تاں کردے۔ قمر جٹ واسطے کھلے سنمان۔ آ گیا منڈا فیر، آ گیا شمریز رندھاوا جٹ۔ 2 نمبر توں کیتی آ کھچ کیچ۔ ایہنوں کہندے آ چھوٹا حمزہ۔ سجاد، چودھری سجاد کلیار، اوہناں نال کھلے انعاماں تے نمبر ہو گیا جی کہندے شمریز دے کھاتے۔ آ گیا منڈا فیر اک واری ورکاں دا پت، چل پئی مدثر ورک، پا دے کبڈی، زبیر جٹ۔ اک نہیں، آ گیا منڈا فیر، آ لگا ای جٹ، عابد بندیشے دا یار، تے نمبر ہو گیا جی مدثر ورک دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی 208 شہزاد کلیار کویت والے دی ٹیم دے کھاتے کیتا۔ پیر دا وادھا، آ گیا غفران بلا جٹ۔ چل وی کندھڑا دھوڑ اڈدی آ پوری اج 224 رپالا دی دھرتی دے اتے۔ ایس ویلے پورا ٹھاٹھاں والا ماحول، فائنل میچ دی ٹکر کھیڈی جا رہی اے۔ آہ دیکھ جیہڑا ساگر لگا آ، ساگر لگ گیا، صابر دا بائی لگ گیا۔ کہندا ہووے لکھ یاراں نال یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ آئی ساگر صاحب 208 والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ ساگر آ جا وی، تے لگ تے برداچے نصراللہ ڈھلوں، حاجی شوکت علی سندھو اور نال نال چوہدری اطہر منیر پنڈا، چوہدری خالد جاوید ڈھلوں اور محبتاں سانجھیاں کر رہیا کھڈاریاں دے نال۔ عظیم گل آ گیا، مشکاں رنگ آ، کبڈی پنڈ چ بھری آ۔ آ 208 دی دھرتی ولوں، صوفی سخاوت کبڈی کلب ولوں دھاوا بولدا آیا۔ اگے رپالا دی دھرتی دے چار اور اوہ دیکھ جیہڑا ڈبل ٹچ۔ شکیل 228 والے وچ پوائنٹ دھاوی دے کھاتے۔ جھوٹے کھا گئے او، کلیاں ویکھ کے دو دو پے گئے او۔ پوائنٹ کہندے جی عظیم گل دے کھاتے ہو گیا۔ آ گیا فیر کہندے جی شمریز رندھاوا جٹ کھیڈ میدان دے اندر۔ چل پئی جٹا پا دے کبڈی، او صدقے منڈا فیر اک واری سہیلا جٹ۔ حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا، ایویں تے نئیں پنڈ پنڈ رولا جٹ دا۔ چوہدری سجاد کویت والا، کھلے سنمان، روپیہ 2000 تے نمبر ہو گیا جی سہیلے جٹ دا۔ چوہدری اطہر منیر بھنڈر، نال نال حاجی شوکت علی سندھو، نال نال ایس ٹائم چوہدری نصراللہ ڈھلوں صاحب، نال نال ساڈے ایس ٹائم دی چوہدری خالد جاوید ڈھلوں صاحب لیندے پئے پورا چس اج دے کبڈی کپ دا۔ چوہدری لیاقت علی نمبردار، آ دیکھ، آ 70 ہونڈا سنمان کرنا کہندے احمد ویرے نے۔ آ صدقے، آ یار بیرے آ بدمندیشیا کھچ محسوس کیتی آ۔ کوچ صاحب سہوتر دے شیر نے، مالک رکھے سلامت۔ آ گیا فیر جی رندھاوا جٹ، دھوڑاں پٹ فیر آ گیا، دھوڑاں پٹ۔ ہاں جی، آ گیا شمریز رندھاوا جٹ، دوئے پاسے فیر بولدا دھاوا۔ اک شکاری تھلے آ جا، دیکھ داغ کے آئی، ایہہ اڈدیاں سٹ لیندا سوچ کے ہتھ دبائی۔ تے اطہر منیر بھنڈر صاحب، جے بی رتنا تہانوں باہلا مس کردا ہوندا۔ ایدھر لے وی یارا، جناب نام تے نصراللہ ڈھلوں ہوراں ولوں، جناب تے لیاقت نمبردار چوہدری خالد بل ڈھلوں، حاجی شوکت علی سندھو صاحب، جناب محبتاں دا شکریہ۔ آ دیکھ جیہڑا قمر جٹ تا قصائی آ جاندا ای، قصائی نے کیتا پوائنٹ the وادھا۔ سمندری کمیٹی والیو، ڈھیر ودھائیاں۔ سمندری کمیٹی والیو، ڈھیر ودھائیاں۔ ایہہ اج دا ایہہ وی کپ سمندری کمیٹی دے بینر ہیٹھ جیہڑا کرایا گیا، کامیاب کپاں دے وچ لکھیا گیا۔ دانے جٹ دا کپ وی سمندری کمیٹی دے بینر ہیٹھ کرایا اور ڈھیر ودھائیاں سمندری کمیٹی والیاں نوں۔ آ دے غفران بلا دھکا کتھے ویرے، دھنی دے بول جنی جان آ بلے وچ وی۔ بلے آ جا، بلے آ جا۔ عظیم گل، عظیم گل فیر آ گیا۔ چوہدری اطہر منیر بھنڈر صاحب ولوں فیر اک واری 1000 روپے دا انعام، میرے واسطے محبت آئی، مان آیا۔ چوہدری اطہر منیر بھنڈر آ گیا گل فیر۔ آ بلال گجر ویہہ رہیا ای، آ گجر ویہہ رہیا، بلال گجر، گجر، گجر تے عظیم گل، پوائنٹ ہو گیا جی عظیم گل دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا۔ آ گیا فیر جی شمریز رندھاوا جٹ، دھوڑاں پٹ فیر آ گیا میدان دے وچ۔ اک کنی آ گیا ساگر، دوسری کنی آ گیا علی جوڑا جٹ۔ چک نمبر 208 پوائنٹ آ 20، چک نمبر 224 پوائنٹ آ 14۔ آ دیکھ فیر اک واری، آ یار ویہہ رہیا ای، آ ساگر، ساگر ویہہ رہیا ای۔ او بلے، بلے، بلے۔ تاڑیاں مارو، کبڈی اس توں کہ ڈانگاں والی ہوندی اے، تاڑیاں ہوندیاں تیری والی کبڈی واسطے۔ بھج بھائیا بھج، تیرے پچھے بندوقاں والے۔ نمبر دسو جی کنے کنے آ۔ لے بئی ہر بندے نوں قسم لگے، جیہنوں کبڈی دی پہچان اے، اک واری تاڑی مارو سارے رل کے کبڈی لئی یار۔ جیہڑی ٹیم مرضی جتے، چاہے رپالا جتے، چاہے 8 جتے، جت کبڈی دی اے۔ بھائی عدنان باٹھ جی، سمندری کمیٹی نوں فیر ڈھیر ودھائیاں، اک ہور سکسیسفل ایونٹ کراؤن دے وچ۔ ایہہ وی اوہناں دے بینر ہیٹھ، اوہناں دی چھتر چھاویں کبڈی کپ کرایا گیا۔ سمندری جناب کبڈی کمیٹی دے بہت بہت شکریہ جی۔ ایہہ صرف رپالا والا کپ نئیں گا، ایہہ کہندے کہ جدوں وی کبڈی کپ سمندری کمیٹی دے اصول دے مطابق ہویا، ایہناں دی چھتر چھاویں ہویا، اوہ کپ کہندے کامیاب ہویا۔ اک واری سمندری کمیٹی واسطے تاڑیاں ٹکا کے مارو پنجابیو۔ اور نمبر کی دوواں ٹیماں دے ویرے نمبر؟ 20 نمبر ہے جی۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا جی، اوکے، اوکے، ٹھیک ہو گیا۔ جناب چوہدری نصراللہ ڈھلوں صاحب کہ 100 گدڑ وی آ جان موہرے، 100 گدڑ وی آ جان موہرے، فیر وی شیر دا نہیں کوئی توڑ ہوندا۔ پتے سارے رکھاں دے کر اکٹھے، دریا دا رخ نہیں موڑ ہوندا۔ جیہدے اتے رب مہر کرے چوہدری اطہر منیر، اوہدا کسے دے کول نہیں توڑ ہوندا۔ دسے کیہڑا ایہناں کملیاں نھیریاں نوں نہ کھپوں ایویں بوڑ بوڑ ہوندا۔ دسے کیہڑا ایہناں کملیاں نھیریاں نوں نہ کھپوں ایویں بوڑ بوڑ ہوندا۔ زاہد جٹ صاحب، بڑی بڑی مبارکباد اے۔ نال نال عدنان باٹھ صاحب جی، بڑی بڑی مبارکباد اے۔ سمندری کمیٹی تے کہندے فیر اک واری کرایا ایونٹ کامیاب۔ ہاں جی، ساڈے ریفری بھائی زاہد ہوری، بھائی شکیل ہوری جی، آپاں تاں بول ای سکدے آں جی۔ اور عدنان باٹھ صاحب، ساڈا کم جیہڑا آپاں بول ای سکدے آں۔ ندیم ڈوگر صاحب، ایداں ای اے نا، سچ بول کے جی لئی دا، سچ بول کے جی لئی دا، ہر جھوٹھ توں کنڈ چھڈائی اے۔ ایہہ چوہدری ساڈی کبڈی وچ نا جیہڑی آپاں بہتری کرن دا سوچ رہے آں، انشاءاللہ بہتری تے بہتری ہوؤگی۔ شہزاد کلیار جی، اگر لائیو ویکھ رہے ہو نا، ڈھیر ودھائیاں تہانوں۔ 15,000، تقریباً 50,000 روپیہ تیار کر کے صبح صابر حسین دے اکاؤنٹ چ سٹ دیو۔ جناب، جپھے وی باہلے ہو گئے آ اور ٹیم جیہڑی اے تہاڈی انشاءاللہ، انشاءاللہ کسے پاسے لگوگی۔ 50 شہزاد کلیار ہال کویت، جناب، اوہناں ایہہ پروموٹر آ جی صوفی سکاؤٹس کبڈی کلب دے۔ عرفان والیو، قسم لگے کری، تاڑیاں مارو کبڈی واسطے یار۔ ایڈی تگڑی کبڈی ہو گئی اے میرے پنڈ والی، ایہنوں کہندے آ کبڈی۔ اوہ کہندے نا کہ کوڈی کم نہیں یار تے جرتیاں دا، جرأت مند بندہ بازی مار جاندا۔ وچ پڑ دے خوراکاں نے کم آؤنا، کھادا پیتا میدان سوار جاندا۔ جیہڑا پیر استاد دا چنڈیا اے، گل پڑ دے وچ کھلار جاندا۔ جیہڑا پیر استاد دا ہووے منکر، کوڈی کوڈی میدان چ ہار جاندا۔ شمریز رندھاوا جٹ وفادار شاگرد، سلیم سیمی جٹ دا، غفران بلا نال نال، کوچ سیاست ہوترا بانہہ چ بانہہ، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آؤ صدقے جناب چوہدری نصراللہ ڈھلوں، اونلی اینڈ ون، زندہ باد جی۔ کبڈی میچ وی آپاں ہن شروع کرائیے۔ دوآ ہاف جیہڑا نا شروع کرایا جاوے تاکہ عوام ٹھنڈ ہون توں پہلاں، ہنیرا ہون توں پہلاں گھرے پہنچ جان۔ اور ایداں دی شدھراواں جنہاں نوں بہت زیادہ کم ہوندے، پر بھائی صاحب میں تاں کہی جا رہیا شروع کراؤ، میچ شروع کراؤ جی۔ بہت زیادہ مصروفیت دے وچوں ٹائم کڈھ کے آؤنا، ایہہ وی ایہہ ساڈے بھاگ آ کبڈی والیاں دے۔ اور دوویں ریفری میرے کول آؤ یار۔ اور تن ریفری نیں، عدنان باٹھ صاحب، تن ریفری، تن آؤ۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب ولوں تہاڈے واسطے انعام جائے گا۔ جنے مرضی دیو، اپنی مرضی کرو۔ 5-5 ہزار دا اعلان کر یار۔ او صدقے یار، ادھر شکیل چھڈ یار، سر ادھر کیمرہ ول ویکھو جی۔ تناں ریفریاں لئی پنج، ایہہ آ جو نصراللہ ڈھلوں میں جیہڑا کہندا ہوندا، ایس علاقے دی 5-5 ہزار روپیہ ریفریاں لئی، محبتاں چ نصراللہ ڈھلوں صاحب، 5-5 ہزار روپیہ ریفریاں لئی اور ساڈے لئی وی 5-5 ہزار روپیہ۔ اپنا کیمرہ مین وی آؤ یار، نصراللہ ڈھلوں جی، کیمرہ مین وی اپنا انعام دیواں گے، جیہڑے تہانوں دنیا بھر دے وچ دکھا رہے نیں۔ کیمرہ مین آؤ جی، جیہڑا نصراللہ ڈھلوں کول جائے گا۔ کیمرہ مین لئی وی 5000 روپیہ۔ یار، انج دی چدھرا لبھنی اے، تاڑیاں مارے ہوندے جنہاں اپنے وڈیاں توں سکھیا ہوئے۔ سیوا کر جی نصراللہ ڈھلوں جی، تہاڈے لئی اے کہ لما پینڈا ویکھ ساڈا دل کدے ہنبھیا ای نہیں، موہرے چاہے پہاڑ آ جے، ساڈا دل کدے کنبھیا ای نہیں۔ تے مرد منہ پھیردے نہیں ٹوئے ٹبے کھڈیاں توں، ٹوہ ٹپے نال جینا سکھیا اسیں اپنے وڈیاں توں، ٹوہ ٹپے نال جینا سکھیا اسیں اپنے وڈیاں توں۔ ایہہ آ جو نصراللہ ڈھلوں، میں نا سوشل میڈیا چ بہنا ہوندا، اپنی زندگی دیاں کجھ گلاں سانجھیاں کردے ہوندے آ، اپنا فارم وکھاندے ہوندے آ۔ جی نصراللہ ڈھلوں جی، لو you تہاڈی آمد دا، تہاڈے پیار دا، محبتاں دا جی۔ لے وی کبڈی شروع ہو گئی اے۔ آہ دیکھ یارا، جٹ فیر آ گیا، او جٹ فیر آ گیا۔ آئی زبیر جٹ، دوئے پاسے ورکاں دا منڈا نئیں ہتھیں آؤندا۔ آ جاندا ای ورک کردا پانڈ دا وادھا۔ اگلی کبڈی تے آ گیا جی غفران بلا جٹ، 224 رپالا دی دھرتی والا منڈا، جٹاں دا پاؤندا آ دھاوا۔ اور سامنے چار اے، چارے تیار اے، کیہدے نال ٹکر ہوندی اے؟ کیہڑا بھائی سنگ پھڑاؤندا جٹ دے نال؟ علی جوڑا، حمزہ، علی جوڑا لگ گئی، علی جوڑا لگ گیا۔ تگڑی لگ گیا اس کھڈاری دی۔ علی جوڑے نے لا کلا لیا ٹک، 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 بیت رہیا سماں اور نال ہی پوائنٹ اس ویلے ہو گیا جی جاف لین دے کھاتے۔ ودھیا پوائنٹ the ہو گیا وادھا۔ چودھری نصراللہ ڈھلوں، چودھری صاحب کہ گل منہ تے کرن جوگے نہیں، رہندے اندروں اندر ای سڑدے نیں تے اسیں کہنے آں متھے کی لگنا، تے اوہ سمجھدے نیں کھرے ڈردے نیں، تے ویکھ چڑھائی ڈھلوں دی اوہ جردے نہیں، رہندے اندروں اندر ای مردے نیں۔ دسو چاہ دی پیالی تے وکن والے ہن سانوں گلاں کردے نیں۔ دسو چاہ دی پیالی تے وکن والے ہن کہندے ڈھلوں نوں گلاں کردے نیں۔ چودھری نصراللہ ڈھلوں صاحب، سو thanks, بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جی جی، نصراللہ ڈھلوں دیاں محبتاں، شکریہ۔ آ گیا کبڈی دا منڈا شمریز رندھاوا جٹ، اظہر بسرا جی کبڈی دی چس ہووے ذرا۔ شمریز رندھاوا، تنویر بھنڈر صاحب، کہ جتھے ہتھ پائی دا، کم سرے لائی دا، ایویں نہیں بچہ بچہ فین بھنڈر دی چڑھائی دا۔ اج کل بھنڈر دا وی ناں چلدا۔ آہ ویکھ ذرا سیلا جٹ، 8 والا جٹ، پوائنٹ اس ویلے ہو گیا جی اس ویلے تاوی دے کھاتے۔ محمد وقاص سنگیڑا صاحب جناب، ویلکم، ست بسم اللہ۔ آ گیا جی منڈا ورکاں دا، مدثر ورک۔ چل وی ورکا قائم ہو جا ذرا۔ جبیر جٹ، بلال گجر، قمر جٹ، دانش جٹ، چار سٹاپر کھڑے آ جی دھانے رپال والے دے۔ کہندی ہک جنی پالدا قمر جٹ لگا۔ آ جاندا ای ورک، آ جاندا ای ورک، کہ مرزے دی بکی وانگوں ہوا بن جائی دا۔ ہتھ لا کے موڑاں جدوں ہندیاں نوں پائی دا، مرزے دی بکی وانگوں ہوا بن جائی دا۔ پوائنٹ اس ویلے مدثر ورک۔ حاجی شوکت علی سدھو صاحب تے لیاقت نمبردار صاحب، آ چودھری خالد محمود ڈھلوں جی تے تنویر بھنڈر جی۔ او ویکھ ذرا، او لگ گیا جے دوئے پاسے وی ہمیا۔ 8 والا 2000، شہزاد کلیار کویت والے ولوں 2000 دا جپھا صابر حسین دے جاپھی دا۔ تاڑی یار، 8 والے کیہڑے دوروں آیا، تاڑی مارو گوانڈھیاں والی وی کرے یار۔ آ ہمیا، ہمیا آ جا، آ جا۔ پیسے بھائی جنے آکھو، ایہہ چدرا میں جنے آکھو۔ جاپھی آ جا، مینوں نہ آکھیں، آ جا۔ چاچا شوکت سدھو صاحب تے لیاقت نمبردار صاحب، چودھری خالد محمود ڈھلوں۔ آ گیا فیر گل۔ نصراللہ ڈھلوں ہوراں ولوں۔ آ گیا جی عظیم گل۔ او صدقے، قمر جٹ دا جپھا 5000 دا ہوؤگا۔ لے وی جٹا، 5000 دا جپھا ہوؤگا۔ اور دوئے پاسے آ جٹ چگاواں پنڈ والا، ایہہ عابد بدیشا جان ماردا اس جٹ دے اتوں۔ اور دوئے پاسے کبڈی فیر اولکھاں دے پت دی، علی جوڑا تا سفیان اولکھ، سفیان اولکھ، علی جوڑے چ نصراللہ ڈھلوں جی، لوو چس، آ دھکا ماریا، پوائنٹ جوڑے دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا کہندے علی جوڑے دا۔ آ گیا منڈا فیر۔ چودھری نصراللہ ڈھلوں ولوں قمر جٹ دا جپھا 5000 دا، 5000۔ تہانوں دسیا نا، ایہہ جد آ گئے مینوں پتا لگ گیا سیگا ہن دکھ ٹٹ جانے آ پلیئراں دے۔ تے نصراللہ ڈھلوں صاحب کہ سرعام چوپڑا نے ہک ٹھوک کے گڑ دتا کیلا نیزے والی نوک تے۔ دھن دھن ہو گئی آ کبڈی آلیو، راجے کھلے متراں نے دکھ توڑ تے، راجے کھلے ڈھلوں نے اج دکھ توڑ تے۔ آ ورک، آ منڈا ورکاں دا، 208 پنڈ وچ وسدا، اوہدے لئی جائے گا انعام۔ دوئے پاسے غفران بلا جٹ، اودھر دوئے پاسے سارا ٹبر لگا، پر جٹ the point S ویلے۔ اور نال ہی دیکھدے آں جی، غفران بلے آ انعام لے جا، بلیا ویکھ، ویکھ ایہدے انعام لے لے جدی اظہر بسرا صاحب۔ او دیکھیا، اور قمر جٹ لگ گیا، او لگ گیا جٹ، تے نصراللہ ڈھلوں جی جٹ لگ گیا، او لگ گیا اج شوکت علی سدھو صاحب۔ آ ویکھو جٹ نے چکے جام کر لئے، پھس گیا ٹریکٹر کھوبے چ۔ اور تاڑیاں، جٹا آ جا، جٹا آ جا، او جٹا آ جا۔ او صدقے، آ جا، آ جا، آ جا۔ روپیہ 5000 چودھری نصراللہ ڈھلوں ولوں نقد کیش پرائز قمر جٹ واسطے، روپیہ 5، 5، 5 ایہہ 1000۔ اور تے سیلا۔ ایہہ آ جن سرولا ڈھلوں دی پرکھ، ایہہ آ بئی جی یاریاں نبھاؤن دا انمولا طریقہ۔ آؤ دیکھ جناب، پوائنٹ سہیلا جٹ دا، شبریز رندھاوا جٹ، پوائنٹ سہیلے جٹ دا۔ ٹائم ختم کیتا جٹ نے۔ 2000 شہزاد کلیار ولوں اور جناب چودھری لیاقت نمبردار صاحب، چودھری خالد ڈھلوں صاحب، چودھری حاجی شوکت علی سندھو صاحب ولوں وڈیاں محبتاں۔ اور چودھری نصراللہ ڈھلوں، ون اینڈ اونلی، نام ہی کافی ہے ایس علاقے دی کبڈی دا، بالی وڈ the hero. آ ویکھ ذرا، آئی جٹ، آئی زبیر جٹ، آئی زبیر جٹ دیا یارا ہوندا گھر گھر ہوندیاں گلاں۔ آئی جٹ چنگاواں پنڈ والا، تاڑیاں مارو جٹ لئی ذرا سارے رل کے۔ آئی زبیر جٹ تے رتن ویر پنڈر صاحب، چس لوو کبڈی دی ذرا۔ اشوک سندھو صاحب، چودھری خالد محمود ڈھلوں جی، بالکل کال تے مصروف نیں۔ اچھا، لیاقت نمبردار صاحب، بہت بہت شکریہ۔ آ 1000 روپیہ تے نصراللہ ڈھلوں ولوں۔ آ دیکھ فیر اک واری۔ آ صدقے غفران بلا جٹ، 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 جٹ۔ آ ساگر ویر آئی، صابر ایئر فورس والے دا ویرا، ساگر، ساگر، اڑ گئی گھراڑی، ٹک، ٹک، ٹک۔ ہاؤ صدقے، صدقے۔ ادھر آ، ادھر آ۔ ایہہ کہندے ڈھلواں دے کم بولدے آ، ڈھلواں دے ایہہ کم بولدے آ کہ چوری دے کم کریے، پرچے نہیں ہوندے، کوڈی جے کرائیے، ڈھلوں کہندا فیر خرچے نہیں ہوندے، کوڈی جے کرائیے فیر خرچے نہیں ہوندے۔ کہندے جیب خرچن والے، پلہ خرچن والے، چودھری نصراللہ ڈھلوں، حاجی شوکت علی سندھو، دانا جٹ۔ آ دانش ویر آ تے نمبر ہو گیا جی۔ مدثر ورک آ جا وی، ورک آ جا۔ لے وی ہر بندے نوں قسم لگے، کبڈی لئی تاڑی مارو سارے رل کے، ایہنوں کبڈی دی چس آئی ہے۔ تاڑیاں مارو سارے رل کے اک واری کبڈی دے لئی۔ اور آہ دیکھ ذرا، جابر تاں سہیلا جٹ، جابر شیر ای وڈا بھائی لیا ساڈا، کی گرام ہے۔ سہیلے لئی، سہیلے آ جا، سہیلے آ جا، تیرے لئی جائے گا انعام۔ تے نصراللہ ڈھلوں ولوں، تے نصراللہ ڈھلوں، جتھے چلے نا روپئیے بلیے، اوتھے متراں دا ناں چلدا ہے۔ تے اتر امریر پنڈر صاحب، کہ جتھے چلے نا روپیہ بلیے، اوتھے متراں دا ناں چلدا ہے۔ آ گیا منڈا عظیم گل، زبیر جٹ، بلال گجر، گجر چھندے گجر دا ویرا۔ بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ چھندا لگدا کم ای سارا ایہدے کول کراؤندا۔ جناب چودھری نصراللہ ڈھلوں، سپیشل طور تے تہاڈے واسطے کہ اک توں تے دوجا تیریاں اکھاں، دوواں اتے میریاں اکھاں، اونج تے ہور بتھیریاں اکھاں، پر سب توں سوہنیاں ڈھلوں تیریاں اکھاں۔ چودھری نصراللہ ڈھلوں، اونلی اینڈ ون، وقاص اینڈ وقار، پٹرول پمپ والے، نزد جناب شوگر مل، گوجرہ روڈ سمندری۔ آ ٹک، ٹک، ٹک۔ آ تاڑی بندی کہ نہیں؟ آؤ صدقے، آؤ صدقے، جتھے چلے نا روپیہ کڑیو، اوتھے ڈھلوں دا ناں چلدا۔ جتھے چلے نا روپیہ بلیو، اوتھے کہندے چودھری نصراللہ ڈھلوں دا ناں چلدا۔ ایہہ کم بولدے آ، ایہہ ناں بولدے آ۔ تے نمبر کہندے زبیر جٹ دا۔ پوائنٹ ہو گیا سدے زبیر جٹ چنگاواں والا۔ زبیر جٹ نے کیتا پار دا پتہ، زبیر جٹ آ جا، جٹا آ جا۔ اج رپالا دی دھرتی لئی منڈا پورا خون اک کر رہیا، پوری نیت نال، پورے زور نال جپھے لا رہیا رپالا دی دھرتی لئی۔ ادھر اج شوکت علی سندھو صاحب ہے، پوری چس چ لیاقت نمبردار جی، چس لینی ہے اج۔ غفران بلا، بلیا، بلیا آ جا، بلیا ادھر آ، بلیا اج تاں ڈھلوں والا کم کیتا ہے۔ نصراللہ ڈھلوں ولوں جا کے، بلیا ادھر آ، غفران بلیا ادھر آ، بلیا ادھر آ، جی نصراللہ ڈھلوں جی۔ بلے پلیز کم ہیئر۔ آ وی بلے لئی جائے گا انعام، چودھری نصراللہ ڈھلوں صاحب ہوراں ولوں آ محبتاں۔ اور ادھر کی ہے جی؟ پوائنٹ، ٹیکنیکل پوائنٹ چھوٹے جابر دا۔ زندہ باد۔ نصر ویرے لئی وی تے نصراللہ ڈھلوں صاحب ولوں 5-5 ہزار روپیہ ساڈے لئی وی، ریفریاں لئی، کیمرہ میناں لئی اور چھوٹے جابر لئی وی جائے گا انعام چودھری نصراللہ ڈھلوں ولوں۔ محبتاں دا شکریہ جی۔ آ گیا عظیم گل، عظیم گل۔ آ دوئے پاسے چار کھڑے آ، قمر جٹ۔ جٹا، چک دے گھڑے توں کولا، چک دے پھٹا۔ آ لگے زبیر جٹ، آئی جٹ فیر۔ چل جٹا فیر قائم ہو جا، سامنے ہو ذرا، ڈھولا ٹپے چلدے، سوٹے مار جٹ۔ تاں صاحب سوترے دا مان، لالہ جعفر کبڈی کلب 45 والا۔ اوہ پوائنٹ ہو گیا کہندے کبڈی دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ ایدھر کہندے ڈھلوں نے بوری لین دی آ نوٹاں والی، آہ کرا چھڈی او کہندے بلے بلے۔ آ گیا فیر کہندے سفیان اولکھ میدان دے وچ، چل بھئی اولکھا پا دے کبڈی۔ آ صدقے علی جوڑا جٹ، اے جٹ پت علی جوڑا، عتیق ورک دا شیر، بلے گٹ قینچی صدقے سرا۔ آ صدقے عابد بندیشیا، دیکھ لا فیر کبڈی۔ آؤ صدقے۔ ہاں، وج گئے للکارے، کپ ہن تاں اوہ کھڑن گے جیہڑے ہون گے جان چ بھارے۔ وج گئے للکارے، ایہہ للکارے وجن دو، ایہہ چس آؤن دو۔ آہ جیہڑا سفیان جٹ نوں پھڑ کے چھڈ دے نا اولکھ نوں، تے اوہنوں 5000 روپیہ پھڑ کے چھڈ دیو اک واری۔ 5000 روپیہ اوہنوں میں دؤں جاپھی نوں۔ پھڑ کے چھڈ دیو، مہربانی یار تہاڈی اٹھ والیو۔ پھڑ کے چھڈ دیو، مرو 5000 روپیہ دؤں گا۔ 10 ٹکا توں ہور دسو۔ پھڑ کے چھڈ دیو۔ آؤ، زندہ باد جی۔ اک پھڑنا، بعد چ چھڈنا وی آ، ایہہ وی یاد رکھیو۔ فیر 5000 ملنا جاپھی نوں، جاپھی نوں فیر 5 ملنا۔ ایہہ بھائی دا پنڈ، سابقہ پنڈ بھائی دا۔ اصل دا پنڈ ایہہ نا، سابقہ تاں ہن پنڈ ایہہ کہ شناختی کارڈ۔ او دانے، او دانے۔ اوئے، او دانے۔ اوکے ہو گیا، ہار گئے بھائی، ہار گئے۔ ہار گئے، ہار گئے، کہہ دے ہار گئے، مر پرے۔ ہار گئے بھائی، ہار گئے۔ جت گیا۔ بھائی اظہر، بھائی اظہر۔ او میں کہیا پھڑ کے چھڈ، 5، 10 لے لے۔ فیر واپس ہی آنا جی، واپس ہی آنے پنڈ۔ کدھر ہے؟ عابد بدیشا۔ او یار، 1 منٹ، کی ہو گیا ویرے؟ 1 منٹ کھلو جاؤ، کی گل آ؟ 1 منٹ۔ دانا، ادھر آ 1 منٹ، میرے کول گل سن۔ 1 منٹ جی۔ آہ تار وی چھڈو یار، ایدھر بچے تار چھڈو یار۔ تھلے کوئی کم نہیں ہیگا۔ جناب آر چوہدری نصراللہ ڈھلوں صاحب، سو thanks, بہت مہربانی، بہت شکریہ۔ جی، جی۔ بھائی اظہر صاحب، کاپی پھڑاؤ۔ 1 منٹ یار، خاموش یار سارے، خاموش سارے یار۔ اک میں بغیر کسے لالچ، بغیر کسے تعلق توں، بغیر کسے وی مطلب توں گل کرن جا رہیا کہ میں تقریباً میرے گوجرے ول، ٹوبھے ول، ہرپالاں دی ٹیم جاندی، مونگی منگلے ول، میں اوتھے ہنا۔ اور اوتھے چاہے کوئی ٹرافی دی ٹیم سدے، چاہے 2000 دی ٹیم سدے، اور پالاں دی ٹیم لے کے جاندا دانا جٹ۔ کولوں خرچہ کردا، ٹائم بھندا۔ اج کل کسے کول اپنے بچیاں جوگا ٹائم ہے نہیں۔ ایہہ تہاڈے پتاں لئی، تہاڈے بھراواں لئی ٹائم کڈھدا اے، تہاڈے پنڈ دا نام اچا کر رہیا اے، اپنے پنڈ لئی کر رہیا اے۔ ایہنوں کوئی تنخواہ نہیں لبھدی، ایہدے کوئی مان سمان نہیں ہوندے۔ اک واری دانے جٹ لئی تاڑی مارو یار سارے رل کے۔ اور اج یقین کرو میرا 56 ٹکڑے کمالیے میچ سیگا، لیکن دانے جٹ دی محبت مینوں کھچ کے لے آئی اے کہ بھرا توں اج ایدھر ضرور آؤنا اے۔ اور بھرا دی محبت نال اسیں ضرور اپنے آں۔ اور اج دا جیہڑے بیسٹ جاپھی آ، میں آواز ماراں گا، سہیلا جٹ 208 والا آ جے، سہیلا جٹ 208 والا آ جے۔ اج the best اپر شوکت سندھو صاحب، بہت من خوش ہویا جی، رتن پنڈر صاحب، چودھری نصراللہ ڈھلوں جی۔ اور دوآ آئے زبیر جٹ، چگاواں پنڈ والا منڈا جٹاں دا، ات کری جاندا اے۔ علی جوڑا وی آئے یارا، ہاں جوڑا وی آئے۔ تے ریاست بدیشا جی جٹ دو تھاپی تے توڑو سٹیج آلوں۔ زبیر جٹ کہ منڈا جٹاں دا ات کری جاندا اے، اپنے شریر نال ودھ کری جاندا اے۔ ایہہ جٹ 225 چگاواں پنڈ دے وچ وسدا اے اور جٹ لئی جائے گا انعام۔ اور کہندے کہ سہیلے جٹ نوں پہلاں جائے گا۔ اور کہندے کہ ایہہ جافی اج دے میچ the declare ہویا منڈا، اج دے میچ دا کہندے بیسٹ جافی ڈکلیئر ہویا۔ زندہ باد جی سہیلا جٹ۔ اج دے میچ دا کہندے منڈا ہویا بیسٹ جافی۔ زندہ باد جی استاد صابر ایئر فورس دا شیر۔ آ زندہ باد، تاڑیاں اک واری مارو سہیلے واسطے یار۔ زندہ باد۔ اور ایس توں بعد تہاڈے پنڈ دے لئی اج منڈے نے، ایہہ لاہور کھیڈ کے آیا ایہہ منڈا آ، چھوٹی عمر دے وچ وڈے کم کر۔ دانے۔ کیمرہ مین وی آئے، میرا بھرا مانا، 179 پنڈ مونگی بنگلے والا۔ مانے آ جا، ایہہ میاں عثمان اشرف دا ویرا۔ 224 دا نائب کپتان کیہڑا جی؟ قمر جٹ، قمر جٹ آوے، قمر جٹ آوے گا، اپنا نام لوے گا قمر جٹ۔ قمر جٹ کتھے رہ گیا جی؟ چودھری ترمری بھنڈر صاحب ساڈے نوجوان چتراہٹ دے وچ اک بہت وڈا نام اوہناں نوں جائے گا۔ ایہہ بھائی اظہر، اک رہ گئی جی پچھے، چھوٹی وی ہے ٹرافی۔ ایہہ کوئی قمر آؤ گا، قمر نوں دینی اے جی؟ ہاں جی، ہاں جی۔ کیہنوں دینی؟ باجوہ۔ جی، جی، جی۔ سیکنڈ۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ میں عمران سلطانی ہو گیا، چودھری سفر گجر ہو گیا، بلی ہو گیا۔ عمران سلطانی ہو گیا، چودھری سفر گجر ہو گیا، بلی ہو گیا۔ تے